ویلکم کہندے آں۔ دوئے پاسے گراؤنڈ آپاں خالی کر دئیے۔ اگر ریفریاں دی گل کریے، ساڈے انٹرنیشنل میچ ریفری عبدالواحد رندھاوا، نال نال وسیم جی وسیم بھائی۔ اور جناب ساڈے حاجی عابد صاحب سعودی والے جو احمد مہر دے وی پروموٹر آ، ساڈے وی وڈے بھائی آ، جناب دی طرفوں مان سنمان ساڈے تک پجیا اور جناب دا شکریہ ادا کردے آں۔ 500 سعودی ریال جی، 500 سعودی ریال جناب دی طرفوں مان سنمان، جناب دا شکریہ، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ ہسدے رہو، وسدے رہو۔ لو بھائی، ہن گراؤنڈ کلیئر کریے آپاں، کیونکہ ٹیماں دونوں گراؤنڈ دے وچ انٹر ہو چکیاں اور پیرا فورس دے بائیاں دا دھن واد آ، پنجاب پولیس والے بائیاں دا دھن واد آ اور ریسکیو 1122 پورے عملے دا شکریہ۔ جناب ویلکم تے جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم جی۔ اج جناب ساڈا فائنل میچ، فائنل ٹکر، اج پتہ لگے گا جناب ہوئے گی کبڈی والی۔ دھن دھن بہہ جا بہہ جا کھیڈ میدان دے وچ۔ اور آن والے جناب پنجابی متراں دا کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم کراں گے آپاں۔ اور دونوں ٹیماں جناب یقیناً گراؤنڈ دی زینت بن چکیاں۔ اور کبڈی دی ہوئے گی بلے بلے۔ دھن دھن رانا ماجد صاحب 322 شہزادہ اور ایہناں دے نال جناب استاد عبدالخالق ٹونی، ساڈا انٹرنیشنل سابقہ کبڈی کھلاڑی، فوجی شکیل صاحب ساڈے مہان کوچ، پنڈ 148 چوہلا، اور منشا گجر صاحب اور تمام کوچاں دا دھن واد کردے جناب، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم، جی آیاں نوں، سجن آون تے اکھیاں ٹھرن۔ ہیلو جانسن، تھوڑی جیہی ایس مائیک دی نا آپاں ایکو گھٹاواں گے۔ جانسن میری جان، تھوڑی جیہی ایکو گھٹا دئیے ایس مائیک دی، وائرلیس مائیک دی۔ دوئے پاسے ٹیماں گراؤنڈ دے وچ پہنچ چکیاں۔ اک پاسے آزاد کبڈی کلب تحصیل ٹوبہ، دوئے پاسے منشا گجر کبڈی کلب تحصیل ٹوبہ۔ تحصیل ٹوبے دی دوویں ٹیماں دے وچالے اج دا جو سپر فائنل میرے ویرو کھیڈیا جان لگا اے کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں۔ ایہہ اج پہلے دوئے کپ دا جو فیصلہ میرے ویرو ہون جان لگا اے۔ اج ضلع ٹوبے دے سپر سٹار آپس چ بھڑن گے۔ اج دنیا دے سپر سٹار کوچاں دے وچالے ٹکر ہون لگی اے۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے، کہ سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا تاں ٹوبے والا کپ ایہہ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ ایدھر آفیشل پینل دی گل کریے۔ علی بھائی، ایدھر اپنے جناب اے سی ٹوبہ صاحب وی تشریف لے کے آ رہے او، جناب ڈی سی ٹوبہ صاحب اور جناب عمر عباس میلہ صاحب تشریف لے کے آ رہے۔ جناب ساڈے اج دے پردھان، ساڈے اج دے مکھ مہمان، ساڈی اج دی جنج دے لاڑے، ساڈے لہندے پنجاب دیاں پگاں، گراؤنڈاں دے نال پیار کرن والے متر، سدا بہار پروموٹر جناب تشریف لے کے آ رہے۔ Welcome, welcome, جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ جی ٹیماں، جمیل صاحب دسن گے کہ ٹیماں لائن اپ کروانیاں۔ ہاں جی، بسم اللہ۔ جناب ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب جناب تشریف لے کے آ رہے نیں۔ لے وی ٹوبے والے، جنہوں کبڈی نال پیار اے نا، ساڈے ڈپٹی کمشنر لئی تاڑیاں مار کے دسو یار، کبڈی نال پیار کرن والے۔ ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ۔ جی، ٹیماں لائن اپ۔ ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب جناب تشریف لے کے آ گئے نیں ساڈے گراؤنڈ دے وچ۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ کبڈی جگت ولوں تہانوں سلام آ، جنہاں نے کبڈی دے ودھا لئی ایہہ کوششاں، محبتاں، محنتاں کیتیاں ضلع ٹوبے دی کبڈی دے ودھا لئی۔ جناب ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب دوواں ٹیماں نال کردے ہوئے ہینڈ شیک۔ اور اج دا سپر فائنل دھرتی ضلع ٹوبے دی دنیا دے سپر سٹاراں دے وچالے تگڑا جیہڑا فائنل کھیڈیا جان لگا اے، ٹیگ چیمپیئن دا کیہدی ہک تے جڑدا اے۔ ایس ویلے ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب، جناب دے ہمراہ جناب سی ای او ضلع کونسل جناب چوہدری کاشف علی گجر صاحب اور اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب منور حسین کملانہ صاحب۔ جناب بہت زیادہ شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، بہت زیادہ سواگت۔ ایس آؤ جی، بسم اللہ۔ جناب ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب، جناب ساڈے ضلع ٹوبے دی شان ہن۔ ہاں جی، بھائی بہادر دافا جی، اک منٹ۔ آتش بازی والے، آکاش بھائی ٹوبے والے، اگر آواز سنائی دے رہی اے۔ بہت وڈی گل۔ اوئے اوئے۔ تہاڈی بھین نوں ذرا۔ او تسیں ڈرون بھائی اپنا جھولے چ پا لو گے، تہاڈے نال آ جان مڑ کے۔ بچ گیا منڈے، بولی نہیں لگی۔ اوہ منڈے لگے ہوئے۔ ہیں؟ ہیں؟ واہوا ہی لگی فون، واہوا۔ ایتھے کہ وجی ہے نا؟ ادھر گیا سی کتے؟ ایتھے وجی آ کے، ایتھے بیٹھا سی۔ بچہ بڑے ہیلو۔ Hello, hello. Hello, 1 2 3، hello. جی لائٹنگ چلا دیو مہربانی، گراؤنڈ کلیئر جی۔ لائٹنگ چلوا دیو اور گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی۔ Hello, hello. لو جی، جنہوں ایہہ آتش بازی پسند ہے، اک واری شور پاؤ تے تاڑیاں مار کے دسو سارے ذرا۔ ٹوبہ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جناب ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ، جناب عمر عباس میلہ صاحب، جناب دیاں محبتاں، ایہہ اچھا ماحول، اک ایہہ ریفریشمنٹ دا موقع اور عوام دا اکٹھا ہونا اور ایہہ کھیڈ کراؤنی ساڈی سلام آ، ساڈی دعا۔ ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس میلہ صاحب، جناب دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ اگر کسے بھرا دے موٹر سائیکل دی چابی ڈگی ہے تاں ایہہ ساؤنڈ والے کول آ کے لے سکدے۔ جی اساں چلو جی، لائٹاں چلا دتیاں جان، مکمل گراؤنڈ خالی کیتا جاوے۔ ہن آپاں میچ شروع کرائیے۔ اج ٹوبے دی دھرتی جتھے ہمیشہ ہی کھیڈاں اور ہر بھلائی چنگیائی دا کم ودھ کے ہویا ہے۔ اللہ پاک نے سانوں جداں صوبہ پنجاب اک صوبیاں دے وچ خوبصورت صوبہ اور ایتھے ساڈا ضلع ٹوبہ ہر پاسے خوشحال، اللہ پاک ایہنوں خوشحال رکھے۔ ضلع ٹوبے دی عوام دا بہت زیادہ شکریہ کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی، ایہہ توں پارس کنے کی کھٹیا، گل آپو آپنی نیتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ڈھولیا ماہیا گیتاں دی دھرتی، ضلع ٹوبے دی دھرتی نوں سلام۔ ایدھر ساڈے ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ، ہر دل عزیز شخصیت، اک بہت وڈا نام ضلع ٹوبے دی دھرتی دے اتے، جناب عمر عباس میلہ صاحب، جناب دیاں محبتاں نوں سلام اور ہمیشہ ہی ساڈے نال جڑے رہن، ساڈیاں ایہہ دعاواں۔ اور ہن بینتی اے کہ اج پیرا فورس نے بالکل ایہہ تہاڈے نال پیار کیتا ہے، تہانوں دسیا کہ ایتھے بہہ جاؤ، ہن ایتھوں اگے نہ ودھیو، تہاڈے اگے بینتی اے ساڈی۔ اور دوواں ٹیماں دے کوچ اور منیجر جیہڑے آ آفیشل پینل چ رابطہ کرن، دائیاں دے وچ آن۔ اور علی بھائی، 20 بائی 20 دا میچ ہوئے گا 10 منٹاں تے اور بریک ہوئے گی۔ اوہدے دوران کوئی وی پلیئر، کوئی وی دوست مہربانی ڈسٹرب نہ کرے۔ اور حبش راج صاحب ویلکم، بڑی مہربانی جناب۔ اور حاجی کاشف صاحب زندہ باد، بڑی مہربانی۔ گراؤنڈ کلیئر بھائی ہن، کیونکہ ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، ساڈی اج دی جائی دے لاڑے، ساڈے لہندے پنجاب دیاں پگاں جناب میرے سٹیج دی زینت بن چکے۔ جناب کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ اور بھائی ہن آپاں فائنل میچ جو ساڈی عوام نوں بہت اس سمیں دی گھاٹ محسوس ہوندی سی، اج اوہ گھاٹ پوری ہون جا رہی کبڈی کر کے اور پیار ونڈیا جا رہیا کبڈی دے راہیں۔ اور چاند دس جائیے کہ ساڈے ڈی سی صاحب دے اک سدے دے اتے، اے سی صاحب دے اک سدے تے آؤن والے جیہڑے کوچ آ، پہلاں میٹنگ چ آئے آ، فیر ٹیماں لے کے آئے نیں، جنہاں دا میں اک واری ذکر کراں گے، جنہاں توں بغیر کبڈی ادھوری اے ضلع ٹوبے دی۔ جناب، فرسٹ آف آل استاد ذوالفقار جٹ جی، 320 جیمبے، نال نال استاد نصیر جٹ قادر آباد والے، استاد اچھی ٹائیگر باجوہ 321 سیہووال، استاد عبدالخالق ٹونی رجانے والے، منشا گجر دیوی داس، رانا ماجد شہزادہ، ذیشان شانی رندھاوا، تاں فرخ ریاض کالوں اور بہت سارے کوچ، جنہاں دی سانجھ دے نال اج دا کبڈی کپ جیہڑا ایہہ کامیابی دی منٹ چ، ایہہ لمحہ چ جا رہیا اے۔ فائنل میچ دی شروعات، ضلع ٹوبہ کبڈی چیمپئن شپ 2026، کیہدے ہک چ جڑدا اج دا چیمپئن دا لقب، کیہڑی ٹیم حاصل کردی اے۔ اور اج دنیا بھر دے وچ پریمی جیہڑے آ، ایہہ لائیو جڑے آ ساڈے وکھو وکھ پیجاں دے راہیں، وکھو وکھ کیمریاں دے راہیں۔ سوشل میڈیا اپنا کردار ادا کر رہی اے، پرنٹ میڈیا اپنا کردار ادا کر رہی اے، پیرا فورس والے اپنا ہی ذمہ داریاں اور پنجاب پولیس والے اپنی ذمہ داریاں، 1122 والیاں دیاں وڈیاں ذمہ داریاں اور ضلع کونسل دیاں وڈیاں محبتاں۔ جناب چوہدری کاشف گجر صاحب، سی ای ضلع کونسل، جناب گجراں دے پردھان جناب، اوہناں دے نال نال جناب ساڈے اسسٹنٹ کمشنر صاحب ٹوبہ ٹیک سنگھ، جناب منور سر کملانہ صاحب اور ساڈے ڈپٹی کمشنر ٹوبہ جناب عمر عباس میلہ صاحب، جے اج دے ٹوبے چ آئے نیں، ٹوبے دے ہر بھلائی چنگائی دے کماں دے وچ ودھ کے حصہ۔ جناب عمر عباس میلہ صاحب، تہاڈیاں محبتاں نوں سلام۔ نال ہی آپاں ہن ایہہ بینتی اے کہ گراؤنڈ خالی کریے اور میچ شروع کرائیے۔ جی بھائی، گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی۔ گراؤنڈ کلیئر کر دیو، میچ شروع کرائیے۔ اور رانا عمران صاحب سی سی ڈی جناب دا ویلکم، بڑی مہربانی۔ گراؤنڈ کلیئر جی۔ اور ندیم کالوں میرا بھائی، ندیم کالوں میرا بھائی میرے کول پجیا، سو welcome, love you, ست بسم اللہ، دھن بھاگ اج ٹوبے دی دھرتی دے اتے اج۔ بہت زیادہ شکریہ بھرا۔ بینتی اے ہتھ جوڑ کے، ہن آپاں گراؤنڈ خالی کر دئیے، گراؤنڈ خالی کر دئیے، گراؤنڈ ہن بینتی اے۔ اور بھائی، آہ سامنے جیہڑے بورڈ دے نال دوست کھڑے نیں، کلیئر ہو جاؤ۔ آہ بچے کلیئر کرواؤ جی۔ سکور بورڈ دے سامنے کوئی بندہ نہ کھڑا ہووے۔ سامنا نظر آندا اے، لیکن نیچے والے جیہڑے نال دوست کھڑے، مہربانی کلیئر ہو جاؤ۔ سکور بورڈ کلیئر اور لین توں ہٹ کے، جنا ہن ہٹ کے بیٹھے ہو، ہٹ کے بہنا۔ پیرا فورس والیو، ایہہ تہاڈیاں محبتاں نوں سلام آ، ایہہ ساری ذمہ داریاں تہاڈے کول۔ لو جی، آپاں ہن میچ دی جو شروعاتی کران لگے آں، میچ ہون لگا شروع۔ اج دا سپر فائنل ٹوبے دی دھرتی اور دنیا دیاں انتظار سیگا جد دیاں ڈیٹاں رکھیاں گئیاں۔ ایدھر حاجی کاشف مشتاق جی جو کبڈی دے بہت وڈا سیوا کرمی آ، شراز سلطان ہوری۔ Hello, hello. جی بھائی، گراؤنڈ کلیئر کر دیو، ہن آپاں فائنل میچ دی پہلی کبڈی پوائیے۔ اور پیرا فورس والے دوستاں اگے میری بینتی آ، آہ سکور بورڈ جیہڑا ساڈا کلیئر رہن دینا، مہربانی۔ جیہڑے نال دوست کھڑے آ، مہربانی پلیز سائیڈ تے ہو جاؤ۔ اور جناب ساڈے پردھان، ساڈے مکھ مہمان وی، ساڈے ڈی سی ٹوبہ جناب، سٹیج تے موجود عمر عباس میلہ صاحب جناب، دلاں دے وچ وسن والی شخصیت، سدا بہار متر، اور جناب ہمیشہ چاہے فٹ بال دا میدان ہووے، کبڈی دا میدان ہووے، کرکٹ دا میدان ہووے، بہت پیار دیندے نیں، محبت کردے نیں۔ جناب دا شکریہ، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ سجن آون تے اکھیاں ٹھرن، ست بسم اللہ۔ بھائی گراؤنڈ کلیئر کروا دیو، مہربانی۔ آہ جیہڑے سامنے دوست کھڑے، مہربانی پلیز باہر چلے جاؤ، گراؤنڈ کلیئر جی۔ اور پہلی کبڈی اور بہت شکریہ رانا نعیم صاحب، عمر بھالو دے ماموں جان، جناب ولوں ستکار محبتاں دا بہت شکریہ۔ عمر بھالو، جناب رانا نعیم صاحب، لو you. لے وی کوچ وی جد ایہہ کبڈی شروع ہو جانی اے، کوچ وی باہر چل جان گے۔ ایدھر ساڈے جیہڑے آ کیمرا مین بھرا نیں وی پرلی سائیڈ تے چل جان گے۔ پچھے ڈی سی صاحب بالکل جیہڑا اے کلیئر میچ ایہہ دیکھنا چاہن گے۔ آپاں پرلی سائیڈ تے چل جاں گے۔ آپاں پرلی سائیڈ تے وی اوداں ای نظر آؤنا جی۔ ٹھیک اے جی، کلپ بنا لو۔ اور سکور بورڈ کلیئر، باہرلی لائن کلیئر، بالکل ایہہ پرامن سکون نال میچ ویکھنا اے۔ غلط ہوٹنگ نہیں کرنی، غلط گل نہیں کرنی۔ ٹیماں دوویں ٹوبھے دیاں نیں، پت سارے تہاڈے اپنے نیں، بھرا نیں تہاڈے۔ ایہہ جیہڑا مرضی جتے، جت کبڈی دی ہونی، جت ٹوبھے دی ہونی اے۔ آپاں کبڈی دے ودھا لئی پرامن طریقے نال میچ ویکھاں گے تاکہ ڈپٹی کمشنر صاحب گانہہ وی ایداں دے کم جیہڑے آ ایہہ کراندے رہن۔ من خوش ہونا چاہیدا اے کہ اوہنوں کوئی منہ نہیں لاندا۔ سچی گل جو کہندا اے، بندے دی اوقات دسدا، سورج چڑھدا لہندا اے۔ تے پارس بندہ بن جا، نہیں تے گل چیتے رکھیں، رب بنن چ شوق چ بندہ بندہ وی نہ رہندا اے۔ ایہہ رب بنن چ شوق چ بندہ بندہ وی نہ رہندا اے۔ لے وی بالکل کلیئر یار، گراؤنڈ وی، کوچ وی باہر، کوچ وی باہر جان گے۔ جی، پہلی کبڈی۔ اک منٹ جی، آہ ویکھو آ۔ ہیلو بابا، اوئے ہیلو کالا سوٹ۔ پیرا فوزل دوست مہربانی اے، کلیئر کروا دیو۔ بھا جی، اور جناب فائنل میچ دی پہلی کبڈی پاؤن واسطے نوجوان بوتیاں دے وچکار بالکل ریڈی۔ نام اے نوجوان دا احمد مہر، پنڈ 148 چوہلا۔ چاہ دے اک ساڈے جیہڑے چیف ریفری نیں استاد گل حسین جی نیں، تقسیم پیر محل، ٹوبہ ٹیک سنگھ، دوئے پاسے بہادر رندھاوا ساڈے ٹوبھے دا اپنا سپوت۔ لے وی پہلی ریڈ ٹوبھے والے، اک واری قسم لگے تاڑیاں مارو فائنل دی پہلی ریڈ دے اتے۔ آہ دیکھ شرا کہ پہلی کبڈی پاوے منڈا، رب دا ناں دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی، ڈوریاں نوں لشکا کے۔ اوہ منڈا کپتان منشا گجر کبڈی کلب دا۔ پہلا ای پوائنٹ آ سبھے منشے گجر دی ٹیم دے کھاتے۔ دوئے پاسے منڈا ارائیں برادری اے۔ کلب ولوں جناب پہلی کبڈی کہندے جانی اندرا۔ چل وی نوجوانا پا کبڈی۔ آہ دیکھ رہیا عبدالخالق ٹونی دا شاگرد نوجوان، فائنل میچ دی پہلی کبڈی، 5 لکھ دی پہلی کبڈی دیکھ رہیا۔ اج پتا لگنا بائی جی 5 لکھ والا چیک کدھر جاندا جے۔ دیکھ رہیا نوجوان شعلے شعلے پب دھردا ہویا اور جناب ساڈے مہمان خصوصی وی سٹیج تے بیٹھے پوری چس سواد لیندے ہوئے۔ بھائی آہ جیہڑے تن بندے یار، پلیز پارلی سائیڈ تے چلو جی یار، سٹیج کلیئر رہن دیو، سٹیج کلیئر۔ ہاں جی، پرلی سائیڈ چلو جی۔ لے وی رانا عمر بھالو، 49 کواٹکا، ٹوبھے دا اوہناں سپر سٹار دا دھاوا ایس سمیں۔ رانا عمر بھالو اک کنی، علی نورے دا بھائی علی عبداللہ کالو، آدھی لمبڑ دوئی کنی، وچالے کھڑا جی سبحان باجوہ، منصور جٹ تے فرخ ریاض کالو والا۔ کیہڑا ٹھل پاؤندا، کیہڑا لگدا؟ آہ لگائی علی عبداللہ کالو، کالواں دا شیر پت، 325 ظلماں دی دھرتی اے۔ آہ دیکھ علی نورے دا بھائی اور رانا عمر بھالو پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے، پوائنٹ منشا گجر کبڈی کلب دے کھاتے کیتا وادھا۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں عمر جٹ، 290 دی دھرتی اے کہ ہرا پایا چٹا چویا، جند ویا کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی۔ آہ لگئی مجی گجر، دیوی داس دی دھرتی، منشے گجر دا شیر، مجی گجر آ۔ آ صدقے تاڑیاں مارو یار سارے رل کے کہ لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ لو ادھر رانے ماجد دا شاگرد آ گیا، مہراں دا پت کھیڈ میدان دے وچ، سیانا کبڈی کھلاڑی۔ چل وی نوجوانا پا کبڈی کہ چھوٹی دی وی آس نہیں سی، وڈیاں والے ہو گئے آں، کدے گڈیاں والے ہوندے سی، اج گڈیاں والے ہو گئے آں۔ اینا ملدا پیار دھرم نال کوکے جڑ دتے، شکر مالکا تیرا توں اینے جوگے کر دتے۔ پوائنٹ ہو گیا جناب ریڈر دے کھاتے اور اگلی کبڈی پاؤن واسطے فیر جانی اندرا۔ چل وی نوجوانا پا کبڈی، آزاد کبڈی کلب ولوں نوجوان شعلے شعلے پب دھردا ہویا کہ میرا مئیا جتھے پب دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا۔ جناب ساڈے اے سی، میرے سٹیج دی زینت جناب ڈی سی صاحب عمر عباس میلہ صاحب، جناب دی توجہ۔ ادھر دیکھ رہیا جانی اندرا، انگل کھڑی کیتی حاجی عبدالواحد رندھاوے دی وسل کہ پوائنٹ ریڈر the, point آزاد کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں آزاد کبڈی کلب۔ جناب استاد عبدالخالق ٹونی صاحب، فرخ ریاض کالو، ماہد کالو یو کے۔ آ گیا جی احمد مہر چولے والا، کہندا کوٹھے چڑھ کے بھلیے نہ، پہلا پونڈا پوڑی دا، محنتاں نال کمایا ہووے، فیر نشیاں وچ نئیں روڑھی دا، تاں پہلاں پہلاں دنیا گلاں کردی ہوندی آ۔ تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ، تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ آ گیا جی عمر جٹ 90 والا، ولید گجر اک کنی، مجی گجر دوئی کنی، رالا وقاص، رالا عبداللہ، چار سٹاپر کھڑے آ جی منشے گجر دے، رالے ماجد دے۔ ولید گجر لگا جی ایس سمیں، چولے دی دھرتی آ، فوجی شکیل دا شیر، ڈکرے دیاں کوششاں، جٹ جاندا ای جٹ کہ مرزے دی وکی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڈھا جدوں ہندیاں نوں پائی دا، مرزے دی وکی وانگوں ہوا بن جائی دا۔ اور بھائیا، آہ مہربانی بورڈ کلیئر کر دیو، سکور بورڈ۔ بھائی جی، آہ پیرا فوج والا بھائی، ذرا تسی وی ایدھر ہووے نا، تھوڑا اک سائیڈ تے، مہربانی۔ لو آ گیا جناب رانا عمر بھالو، پنڈ ہے 149 کباڑکا، استاد بھولی دا شیر کہ لوکاں اپنی جنگ نئیں چھڈی، پیار والی منگ نئیں چھڈی، اوہنے گڑ دا ناپ کی دتا، میں میلے وچ ونگ نئیں چھڈی۔ اج دیکھ رہیا منڈا بھائی جی دھن دھن کرواندا ہویا منصور جٹ۔ جٹ ور گیا، جٹ ور گیا، صدقے، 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 بلے بلے، کہ میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ پوائنٹ رانے دا، چاند۔ پوائنٹ ہو گیا جناب رانا عمر بھالو، پنڈ 149 کباڑکا، منڈا فلاں چ پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے عبدالخالق ٹونی دا مان، مہر پرویز دی اکھ دا تارا، جانی اندرا کھیڈ میدان دے وچ، رائیاں دا پت۔ چل وی نوجواناں، پا کبڈی۔ لو ویکھنا پئے گا رانا وقاص رضوی، رانا وقاص نے ٹرائی کیتی لیکن پوائنٹ ریڈر the, point ہو گیا تاوی دا۔ رائی ویر دا، رائی ویر دا۔ اور پوائنٹ ایس وچ جانی مہر جوڑدا ہویا، شان مہر سجادے والا آ گیا جی، رالے ماجد سنیارے دا شندا شاگرد، شان مہر 322 چیبے، شہزادے پنڈ والا، علی عبداللہ کالو، ایہہ دوئی کنی کھڑا جی ایس سمیں سبحان باجوہ، 321 سیوال خلیل باجوے دا چھوٹا بھائی، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی شان مہر دے کھاتے۔ پوائنٹ شان مہر جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں عمر جٹ، 290 دی دھرتی اے، جٹ 90 والا دوئے پاسے ہلکے ہلکے پمپ دھردا اے، ایویں جٹ مربے دی سیر لئی جاندا اے۔ اگے وی چار کھڑے اے، اک توں اک ودھ جیل اے۔ کیہڑا ایس اڑیل گھوڑے تے کاٹھی پاؤندا اے؟ سوار چارے ای تگڑے اے۔ آہ لگا ای مجی گجر، مجی گجر، عمر جٹ، مجی گجر، جٹ دا گجر دے کڑماں والیاں جپھیاں پے رہیاں۔ ڈی سی صاحب پوری چس لے رہے آ۔ پنجابی کھیڈدا، ٹک ٹک بیت رہیا سماں۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ جی آ گجرا، جی آ گجرا، دھن دھن کرا گیا، بہہ جا بہہ جا کرا گیا۔ جناب عمر عباس میلا صاحب ہلکا ہلکا مسکرا رہے نیں۔ میچ دی پوری چس سواد لیندے ہوئے جناب دا شکریہ، مہربانی۔ علی بھائی، اودھر گل سنیو۔ اور جناب ایدھر ویکھنا پئے گا اگلی کبڈی پاؤن واسطے احمد مہر، پنڈ 148 چولا۔ چل وی نوجواناں، پا کبڈی، کہ سانوں لگدا سی ساڈے گھرے آؤن گے، ساڈی کلی چ ضرور پھیرا پاؤن گے۔ اسیں کچا ددھ رکھیا سی کاڑھ کے تے سجن گوانڈھوں مڑ گئے۔ اسیں چادراں وچھاؤندے رہے جھاڑ کے تے سجن گوانڈھوں مڑ گئے۔ مجی گجر دا وی انعام جائے گا بھائی، ایدھر پہنچا دیو، مجی گجر واسطے وی انعام جی۔ اور ہاں جی، مجی آ جا۔ ہاں جی، کاشف مشتاق صاحب ہوراں ولوں مجی گجر لئی انعام۔ اور جناب اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا جانی اندرا۔ چل وی اندریا، پا کبڈی، کہ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب جانی جانی کہندے نیں۔ میں جا کے ویکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ جد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں ویکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ گجرا قائم ہویا۔ ایدھر دیکھ رہیا راجپوت 2 نمبر توں ٹرائی کردا ہویا، رانے ماجد دا شاگرد منڈا، اور دوجے پاسے عبدالخالق ٹونی، اور پوائنٹ ریڈر دا۔ ہن نہیں۔ صدقے۔ لے وی ایہہ جنہوں کبڈی دا سواد آ رہیا، دوواں ٹیماں لئی تاڑیاں مارو سارے رل کے یارا، سارے رل کے۔ چل وی دوئے پاسے آ گیا رانا عمر بھالو، رانا عمر بھالو دوئے پاسے آ گئے فیر۔ کہندا اک اک پٹ میرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، موہرے کھڑا جاپھی کنیں پیا بھندا، تیرا نئیں ایہہ جوڑ رانیا جگ سارا مندا۔ او لگا ای کالواں دا پت علی عبداللہ کالو، 325 ظلماں دی دھرتی اے۔ علی نورا جٹ شہید دا ویرا، محسن جٹ دا بھائی، تاں فیصل کالو دا شیر، پر پوائنٹ رانا ویر دا ای پھردا اے۔ رانا بیر دا اے۔ اور دوئے پاسے سکور بورڈ دے سامنے پلیئر وی سائیڈ تے ہو جان۔ علی بھائی، واٹر بریک ہون والی آ اور بھائی پانی پہنچا دیو، جیہڑے بھائی دی ڈیوٹی لائی نا پانی دے، اور پانی پجدا کر دیو، مہربانی۔ آیا دیکھ رہا آ بھائی جی علی دی کبڈی، دوئے پاسے رانا وقاص رضوی، رانا وقاص رضوی، صدقے، صدقے۔ منڈا کھچ تے پوری تے گیا، لیکن علی دے کہندے باپو نے وی بہت تگڑی کبڈی کھیڈی آ۔ منڈا دیکھ رہا پھلاں چ پان دا وعدہ کردا ہویا آ گیا۔ دیکھ رہا رائیاں دا پت بھائی جی، مہراں دا پت، رانے ماجد دا شاگرد منڈا۔ کھیڈ میدان دے وچ بائی طرح کھلاریاں ہوئیاں باہاں، شعلے شعلے پپ دھردا ہویا کہ میرا ماہیا جتھے پپ دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا۔ اور سٹیج دیکھ رہا بھائی ساڈا پورا انجوائے کردے ہوئے اج the final match, final ٹکر۔ منصور جٹ، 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 جٹ تے رائی۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ او ٹوبے آلیو، کی حال چال اے؟ اک واری رولا پا کے دسو سارے ذرا، تاڑیاں ہون دیو۔ آ سرے دے آ سارے۔ آ سواد لے رہی دنیا، چس لے رہی اے اج۔ ایدھر منڈا رائیاں دا فیر جانی مہر رجانے آلا، گرو دا وڈا ناں، چیلے دی چرت ہے۔ اوہ لگا مجی گجر دیوی داس دی دھرتی دے، جس دھرتی توں ہمیشہ سپر سٹاراں نے جنم لیا اے۔ اور جانی مہر رجانے آلا کہندے وزنی کبڈی کپاں دے منگ اس کھڈاری دی۔ تے باجیاں وجدیاں، للکارے وجدے، ہو گیا کی مترا، ہو گیا کی مترا۔ ایہہ ٹوبے آلی جنگ لگی ہوئی میرے ویریو۔ ایہہ بھائی جی اج فائنل میچ نہیں، جنگ ہی اے۔ دیکھ رہا کلی کلی ریڈ تے بھائی جی دھن دھن والا ماحول بنیا ہویا۔ اور ایدھر دیکھ رہا لمبڑداراں دا منڈا ٹرائی کردا اے، لیکن پوائنٹ ریڈر the, point ہو گیا احمد مہر، پنڈ 148 چوہلا۔ کھیڈ میدان دے وچ دیکھ رہا منڈا دھن دھن کرواندا ہویا آیا بھائی علی۔ ایہدے باپو نے کہندے 35 سال کبڈی دی سیوا کیتی آ۔ بہت تگڑا بھائی جی کبڈی کھلاڑی ہویا۔ ایہدا پت دیکھ رہا کھیڈ میدان دے وچ بھائی جی شعلے شعلے پپ دھردا ہویا۔ اگے دیکھ رہا مجی گجر، ولید گجر، ولید گجر سامنے ہویا۔ گجر گٹا پھڑ گیا، لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ منڈے نت نہیں بزاریں جانا تے لے دے ایہنوں ناشپاتیاں۔ صدقے نوجواناں، دیکھ رہا چکے جام کردا ہویا ولید گجر۔ تاڑی مارو بھائی گجر واسطے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمے جناب منشا گجر کبڈی کلب دے کھاتے۔ ایدھر ساڈی جناب ساری انتظامیہ دا بہت شکریہ، ساڈے ڈپٹی کمشنر ٹوبہ جناب عمر عباس سمیلا صاحب، بہت شکریہ جنہاں نے اپنے قیمتی ویلے چوں اج دا کجھ گھڑیاں ساڈی کھیڈ لئی کڈھیاں نیں۔ بالکل ایہہ انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ ایہہ پیرا فورس آلیو، اک واری تھوڑا جیہا چکر لایو بھرا، بندے بہت اگانہہ نوں اگے آ رہے نیں۔ ایہہ پیرا فورس، ایہہ بینتی اے تہاڈی، بہت شکریہ۔ ایہہ تھوڑا جیہا کنٹرول کرو۔ اور سکور بورڈ اک واری سکور دس دئیے بھرا، ایہہ دسیں بھرا ذرا اک واری سائیڈ تے ہو کے۔ سکور آلے بھرا اک واری سائیڈ تے ہوئیں، دسیں ذرا۔ ایہہ 7 پوائنٹ آزاد کبڈی کلب دے، ایہہ تھلڑے کنے آ جی منشے دے؟ 13، 7-13۔ اوئے ہوئے، 7-13۔ اور جناب ساڈے اے سی ٹوبہ جناب، میرے سٹیج دی زینت جناب دا شکریہ، بڑی مہربانی کہ اک تھاں بیتے سمیں سہانے، چیتے کر کر روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کر روندے نیں۔ او مسی روٹی گڑ دے چول، ساگ سرھوں دیاں گندلاں دا، دیسی گھے تے دیسی کھانے چیتے کر کر روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کر روندے نیں کہ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ ماں پیو والے کندھاں کوٹھے پتراں لئی ایہہ ویر بنے نیں کہ کناں تیکر زہر نہ جاندا، میں پنڈوں جے شہر نہ جاندا، دل جے میری من کے چلدا، اوہدی گلی ول پیر نہ جاندا۔ ہاں جی۔ بھائی گراؤنڈ کلیئر۔ اور منشا گجر کبڈی کلب دا جیہڑا جاپھی جپھا لاوے، حاجی کاشف مشتاق ولوں ہر جپھے دے 1000 روپیہ۔ منشا گجر کبڈی کلب دا جیہڑا جاپھی جپھا لاؤگا، حاجی کاشف مشتاق جی سعودی آلے، ہر جپھے دے ہزاراں، ہزاراں، ہزاراں ونڈے جانے آ۔ دوئے پاسے ضلع کونسل پانی پہنچا دیا کرو، آفیشلاں لئی وی، ساڈے لئی وی ضرور پہنچا دیا کرو۔ ایدھر عمر بھالو تے سبحان باجوہ۔ او جاندا ای بھالو، کہندا مینوں ڈکی نہ، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے تے متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں۔ ماواں دیاں اسیساں لے کے آؤن والے کھڈاری آ سبھے۔ کہندا نہ نشتو بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی دعا ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تے کل کل بولن نال جھوٹ سچ بندا نہیں، بندے نال بندے دا کم اچا بولدا، پرس بندے نال بندے دا کم اچا بولدا۔ جی زندہ باد جی۔ اور ایدھر دیکھنا بھائی۔ بھائی جی کوکے جڑے جا رہے آ، دھن دھن والا ماحول۔ بہہ جا، بہہ جا، ہوری کھیڈ میدان دے وچ آ گیا۔ دیکھ رہا رائیاں دا پت، اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا منڈا کرے گا ٹرائی۔ اور بلے بلے والا ماحول بندا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل وی نوجوانا، پا کبڈی۔ اگے دیکھ رہا بلے بلے کرواؤن واسطے باجوہ دا پت وی کھڑا، لیکن علی نورا، علی نورے دا دیکھ رہا بائی اور دھن دھن کرواؤندا ہے۔ اج بائی نوں مس کیتا جا رہیا، لیکن پوائنٹ دھاوی the point ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہا استاد فرخ ریاض کالو جٹ دا شیر نکلیا۔ دیکھ رہا بھائی جی منڈا پیار دے نال بلٹ وی کہیا جاندا، لیکن اگے چار جاپھی مجی گجر، ولید گجر، رانا وقاص رضوی۔ ویکھنا پئے گا کیہڑا ٹرائی کرے گا، کیہڑا گٹ پھڑے گا۔ دیکھ رہا ولید گجر، ولید گجر، لیکن پوائنٹ دھاوی دا۔ عارف بلٹ پاؤن دا کردا ہویا وادھا سا فرخ ریاض کالو، مہت کالو، یو کے اوہناں دا کھڈاری پاؤن دا وادھا کردا ہویا۔ آ گیا جی احمد مہر چولے والا، فوجی شکیل دا شاگرد ایس سمیں بولدا ہویا داوا۔ احمد مہر چولے والا اور ٹکر منصور جٹ نال ہے۔ آؤ جٹ میرے ای، رائی دا جٹ، برادریاں دوویں بھیڑیاں، اک کپتی دوئی سیانی۔ آؤ جاندا ای رائیاں دا منڈا پاؤن دا کردا ہویا وادھا ایس سمیں احمد مہر اپنی ٹیم دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی منشا گجر کبڈی کلب دے کھاتے۔ جانی ادھرا دوئے پاسے آ گیا۔ رجاڑے دی دھرتی ہے، ضلع ٹوبہ ہے، تحصیل لیول دے وچ دھوڑاں پٹ رہیا اج کبڈی چیمپئن شپ 2026 the final match. اور جناب ساڈے ڈی سی صاحب جناب عمر عباس بیلا صاحب دیاں انتھک محنتاں، محبتاں اور آدر ستکار دے نال ایہہ کبڈی کپ جیہڑا کامیابی دی پوڑیاں چڑھ رہیا ہے۔ ایدھر نچدا ٹپدا کہ وجے ڈھول تاں ٹکدی نہیں اڈی۔ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تاں کھیڈنی کبڈی۔ دو شوق متراں دے۔ دیکھ رہا بھائی جی، آ گیا کھیڈ میدان دے وچ رانا عمر بھالو، پنڈ ہے 149 کواڑکا، استاد بھولی دے کول ٹریننگاں۔ اور اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا نوجوان ٹرائی کرے گا، کیہڑا بیڑی پھڑے گا، کیہڑا بہہ جا بہہ جا کرائے گا۔ 2 نمبر توں دیکھ رہا لمبڑاں دے پت نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ ہو گیا دھاوی دے کھاتے، پوائنٹ ریڈر دا۔ اگلی کبڈی دیکھ رہا آزاد کبڈی کلب دا کوئی وی جاپھی بھائی جپھا مارے۔ جناب چوہدری شانی رندھاوا صاحب جناب دی طرفوں 2000 روپیہ انعام جی۔ چل وی آ گیا بلٹ، رانا وقاص رضوی، بگلا بھردا ہویا، رانے بلال دا چھوٹا بھائی۔ دیکھ رہا منڈا بلے بلے کرواندا ہویا، لیکن پوائنٹ سماں دسے گا، پوائنٹ ریڈر دا۔ عارف بلٹ پاؤن دا وادھا کردا ہویا۔ شان مہر سجادے والا دوئے پاسے پولے پولے پمپ تردا ہویا۔ سجادہ دھرتی ہے، اس دھرتی توں ہمیشہ بھائی ہیریاں نے جنم لیا ہے، سنیارے دا شاگرد ہے۔ اج سمیں شان مہر سجادے والا، علی عبداللہ کالو، سبحان باجوہ، آہا، باجوے دیاں لگا، کھیلے باجوے دا بھائی، شان مہر، چل، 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 یار آ جا وی مہر آ جا۔ حاجی کاش صاحب کتھے ہو؟ مہرا چل، شان ادھر، شان ادھر میرے ول ویکھنا ذرا۔ او 1000 روپیہ حاجی کاشف مشتاق سودھیا، اوہناں نوں اپنا 1000 لے لا۔ ادھر عمر جٹ، 90 دی دھرتی ہے، 290 پنڈ ہے۔ اور او دیکھ لگے مجی گجر دا عمر جٹ، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی آزاد دے کھاتے۔ حاجی کاشف مشتاق کول لے لے۔ چل وی، آ گیا دیکھ رہا کھیڈ میدان دے وچ احمد، احمد مہر بھائی جی، پنڈ ہے 148 چولا، فوجی شکیل دے کول ٹریننگاں۔ اور اگے چار جاپھی، منڈے دا وکھرا انداز، ہسدا ہی رہندا۔ لیکن بھائی جی توں کنگ چھیڑ لیا، کنگ چھیڑ لیا، جٹ چھیڑ لیا، جٹ ویر گیا، گٹ پھڑ لیا۔ عبداللہ دیکھ رہا بلے بلے کرواندا ہے کھیڈ میدان دے وچ۔ جوڑ تگڑا، اک پاسے جوانی، دوئے پاسے تجربہ، بھڑ پے گیا سانھاں دا۔ کبڈی دے میدان اندر پتہ لگدا ہے جاناں دا۔ بھائی تاڑی مارو احمد واسطے۔ آ جا وی احمد مہر، چل وی او سامنے حاجی کاشف مشتاق کول اپنا 1000 بھائی، حاجی کاشف ولوں جناب تیرے واسطے انعام جائے گا۔ اگلی کبڈی پاؤن واسطے جانی اندرا۔ جانی اندرا کھیڈ میدان دے وچ دیکھ رہا بھائی جی، ایس سمیں دا سٹار کبڈی کھلاڑی، منڈا نچ نچ ویر ویر کبڈیاں پاؤن والا۔ لیکن اگے چار جاپھی، دیکھنا پئے گا کیہڑا ٹرائی کرے گا۔ رانا وقاص رضوی کھچ تے گیا، لیکن پوری ٹرائی کیتی گیا۔ دوئے پاسے جانی اندرا سامنے ہویا، بلے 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 بلے، لیکن پوائنٹ ریڈر دا۔ کیا کر رہے ہو میری بلبل، کیا کر رہے ہو؟ پوائنٹ دھاوی دا۔ ہو گیا جی ایس سمیں آزاد کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں عمر بھالو تیار ہے اور ٹائم آؤٹ دی منگ جیہڑی ہے کیتی جا رہی ہے جناب ایس سمیں کوچ ولوں۔ ادھر ساڈے استاد عبدالخالق ٹونی جی، عتیق پاوا مہری جوڑا اور صاحب فرخ ریاض کالو، استاد اچھی ٹائیگر باجوہ، ایہہ تقریباً۔ اور سکور بورڈ کلیئر کرو جی اگوں۔ سکور بورڈ جیہڑا بالکل ایہہ پوائنٹ، 13 پوائنٹ ہے جی آزاد کبڈی کلب دے اور 19 پوائنٹ ہے جی منشے دے۔ 13 19، پہلا سپر فائنل کبڈی چیمپئن شپ 2026 the final, champion دا لقب، چیمپئن دا تاج اور چیمپئن ٹرافی کیہدی قسمت چ جاندی، اج پتہ لگو گا، جیہنوں رب دیوے۔ ایہہ محنتاں دے مل کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں۔ پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں۔ ایہہ محنتاں کرنیاں پیندیاں، عبادت کرنی پیندی اے، استاداں نال وفاداری کرنی پیندی اے۔ فیر جا کے دنیا چ ناں یار، جیہڑے باہروں بندے گراؤنڈ چ آ رہے نا، پلیز ایہہ نہ آن۔ جیہڑے دوست باہروں گراؤنڈ چ آ رہے، مہربانی، پلیز گراؤنڈ چ نہ آن جی۔ اور میں میری بینتی اے بھیناں، ہو سکے کہ آپاں تھوڑے جیہے، بندے بہت آؤٹ آف کنٹرول ہو رہے نیں دوئی سائیڈ توں، تھوڑا جیہا آپاں ایہہ کنٹرول کریے تاکہ جیہڑا تقریباً اک ہاف اے، ایہہ بالکل پورا باقی اے، آہ وی ہاف چل رہیا اے۔ رانا عمر بھالو، رانا عمر بھالو، چل وی کھلاریاں باہاں، شیر وانگوں بولیا دھاوا ایس سمیں۔ رانا عمر بھالو دا دھاوا دھرتی دے اتے کہ منڈے چک کینیڈا سیٹ کیتے۔ ہے بھاگاں آلی کوڈی، سنگ سنگلے پیار دے، سن تاں سہی، ہے راگاں آلی کوڈی۔ آ صدقے، آ جاندا ای، آ صدقے۔ اور دیکھ وجدیاں تھاپیاں، وجدیاں تھاپیاں، للکارے وجدے، دنیا خوش اے۔ اج ٹوبے دی دھرتی خوش اے۔ اج ساڈے ڈی سی صاحب پوری من چوں خوشی محسوس کر رہے نیں کہ چنگے کماں دے چنگے ناں بندے، ایہہ چنگے کم کیتے نیں تاں دنیا سلام کردی اے ڈی سی صاحب نوں۔ اور ایدھر عارف بلٹ اے، ایہہ فرخی دا شاگرد اے جیہدے گرو دا وڈا ناں، تاں فرخ ریاض کاہلوں 409 والا، ایہہ دنیا دا سپر سٹار ہویا اے۔ ایہہ اوہدا شاگرد اے میرے ویریو، ایہہ مہد کاہلوں دا ریڈر اے۔ دوئے پاسے سجادے دی دھرتی والا منڈا، کھلاریاں باہاں بولیا دھاوا۔ ایہہ 3، 4، 5 سالاں بعد ایہہ کبڈی چ کم بیک کیتا اے اور اوہدے دھوڑاں پٹیاں نیں۔ آ سبحان باجوہ، ایہہ وڈے بائی the وڈا ناں، پر اوہ جاندا ای منڈا راجاں دا پان دا وعدہ کردا ہویا۔ جانی اندرا چاند دوئے پاسے پج چکیا اے۔ جی جانی اندرا بائی، ایہدے گرو نے بہت تگڑی کبڈی کھیلی آ۔ علاقہ جاندا، جگ جاندا، عبدالخالق ٹونی نے لہندے چڑھدے پنجاب چ کوکے جڑے آ۔ اور دیکھ رہا جانی اندرا، دوئے پاسے دیکھ رہا رونے منجھ دا شاگرد ٹرائی کردا ہویا، لیکن جانی اندرا دیکھ رہا لکھاں چ پان دا کردا ہویا وعدہ۔ ویکھاں گے اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا نوجوان دھن دھن کروائے گا کہ اج نہیں تے کل محبت، ہر مسئلے دا حل محبت، سانوں آندا اکو کم، بس محبت، بس محبت۔ اج پیار ونڈیا جا رہیا کہندے ضلع ٹوبہ ٹیک سنگھ جی، لجاں والی، بھاگاں والی، شرماں والی دھرتی تے۔ دیکھ رہا، آہ دیکھ رہا بھائی علی نورے دا بائی، پوری ٹرائی کردا ہویا منڈا، صدقے جٹا صدقے، صدقے، جوڑ تگڑا، دھن دھن ہو گئی، بہہ جا بہہ جا ہو گئی، لیکن پوائنٹ احمد مہر دا۔ صدقے مہرا، کہندے رائی سوہنا نہ ہووے تے گولی مار دیا۔ سوہنا سنکھا، رائیاں دا پت۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہا منڈا آیا بائی کھیڈ میدان دے وچ۔ نام ہے نوجوان دا عمر، 290 دی دھرتی۔ ایدھر دیکھ رہا پٹھی پا گیا ولید گجر، ولید گجر۔ احمد لیاقت، کاشف مشتاق ولوں 1000۔ احمد مہر تیری اگلیاں تن ریڈاں، رانے ماجد ولوں 5000 دیاں۔ احمد مہر دی اگلیاں تن ریڈاں رانے ماجد ولوں 5000 دیاں ہون گیاں۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں رانا عمر بھالو، منڈا ایس سمیں راجپوتاں دا بولدا ہویا دھاوا۔ اور اگے کیہڑا ٹھل پاؤندا اے، کیہڑا لگدا اے، کیہڑا ویہردا اے، اوہ کیہڑا ایس اڑیل بہن کے نتھ پاؤندا اے۔ اوہ جٹ، اوہ لگا ای سا فرخ ریاض کاہلوں دا شیر، منصور جٹ۔ کدے اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ او ٹوبے آلیو، کی حال چال آ؟ تاڑیاں مارو سارے رل کے یار۔ ٹکا کے آؤندے آ۔ سکور بورڈ بھائی کلیئر کر دیو بھائی، آہ سکور بورڈ مہربانی پلیز کلیئر کر دیو۔ پیرا فوج بھائی، ذرا تسی وی سائیڈ دیو۔ ہاں جی، ہن کلیئر آ۔ اور دیکھ رہا اگلی کبڈی پاؤن واسطے جانی اندرا کھیڈ میدان دے وچ، رائیاں دا پت کہ بدل کے سانوں یار بنا کے، گل دا سوہنا ہار بنا کے، اپنے پیار وچ پایا پمیا، مٹھیاں گلاں چار سنا کے۔ سنیا اج کل ہور مناؤندے آ، پل رسدے آ اوہ کدے کدے، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے۔ چل وی مہرا قائم ہو جا۔ بائی جی منڈے نے سٹینڈ لیا، لیکن کسے گل توں لیا جے۔ ایدھر وی دیکھ رہا منڈا بلے بلے کرواندا ہویا دھون تے گیا، گٹ پھڑدا ہویا آزاد کبڈی کلب ولوں منڈا لگ پورا کیتا۔ مہر صدقے، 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 صدقے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں شان مہر دا۔ ماجد جٹ سوتیا، 10,000 روپیہ احمد مہر دیاں تناں ریڈاں دے۔ ماجد جٹ سودیا، 10,000 روپیہ احمد مہر دیاں تناں ریڈاں دے جی، اگلیاں تن ریڈاں۔ آ گیا جی عارف بلٹ، 409 والے دا شیر، دا فرخ ریاض کالو، وڈے گرو دا وڈا چیلا، مہد کالو، وافل کالو، یو کے والے پونڈ والے پروموٹراں دا کھڈاری ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھر ہر جپھا حاجی کاشف مشتاق ولوں 1000 دا، منشا گجر کبڈی کلب دا۔ لو جی، پہلا ہاف نمبر سن کے یارا کلیئر کر دیو سکور بورڈ اک واری بھرا۔ پہلے ہاف دے نمبر آپاں، ایہہ 18 پوائنٹ آزاد کبڈی کلب دے، تھلڑے کنے آ جی؟ اک منٹ جی، 18 آزاد، تھلڑے پوائنٹ دسو جی کنے آ؟ 24 آ جی۔ سکور بورڈ والا پتا نہیں کیہڑی گلاں چ لگیا، اگے کرسیاں ڈھوائیاں اوہنے۔ 24۔ یار تاڑیاں مارو، 18-24، اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ ایہہ 18-24، اج پورا پیچا پیا، بمپر نال بمپر لگا کہ اڑو تڑی پیندا جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھلے دبگا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورڈ دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورڈ دا۔ نیلے فورڈ دیاں اج کہندے ریساں دتیاں جا رہیاں۔ دوواں پاسے تگڑی ٹکر، 18-24۔ ادھر حاجی کاشف مشتاق جی، ایہہ من چ خوش ہو رہے نیں منشے گجر دی ٹیم اتے۔ ادھر استاد ذوالفقار جٹ جی، استاد راشد جٹ جی، 320 جیمبے۔ اور جناب ساڈے اے سی ٹوبہ، ڈی سی ٹوبہ جناب میرے سٹیج دی زینت، میں جناب دا دھنواد کراں گا جو ہمیشہ ہر میدان دے وچ پیار ونڈدے، محبت ونڈدے، اور جناب دا شکریہ، مہربانی بھائی، گراؤنڈ کلیئر کرو۔ جناب عمر عباس بیلا صاحب، بندے the life دے وچ نا جناب 10 سٹیپ آندے آ، اوہ آپاں شیئر کردے، کہندے جی عمر ہوئی 10، کھان دا پے گیا چس، عمر ہوئی 20، ویاہ دی لگی لیہ، عمر ہوئی 30، کم نوں پھڑ کے دوے 20، عمر ہو گئی 40، گل وچ کماں دی پے گئی 45، عمر ہوئی 50، ادھروں آ تے ادھر نوں جا، عمر ہوئی 60، جیویں کوہلو دے وچ لٹھ، عمر ہو گئی 70، ہو گئی کتر بتر، عمر ہو گئی 80، منگے ددھ تے لبھے بابے نوں لسی، عمر ہو گئی 90، مونہوں گل کوئی نہ پھبے، عمر ہو گئی 100، بھاویں مر تے بھاویں رو۔ کہندے ہن بابا کھنگدا بہت آ۔ اور دیکھنا، ایہہ بالکل سیانیاں گلاں جو ساڈے سیانے پترکاراں نے لکھیاں ہوئیاں۔ کی نام ایہدا؟ ابراہیم نام آ بچے دا، گراؤنڈ دے وچ موجود آ بھائی، جیہدا ہے لے جاؤ۔ ایہہ اولاد تاں بڑی بھاگاں والی ہوندی اے۔ سکھناں منگ منگ ایہہ ملدیاں اولاداں، اللہ پاک۔ ابراہیم بچے دا نام آ جی، ایہہ لے جاؤ۔ ادھر ساڈے آفیشل پینل نے تناں دناں توں بہت اچھی ڈیوٹی دتی اے۔ بھائی بہادر رندھاوا جی نے، استاد گل حسین جی نے، کوچ حبیب نے، نال نال وسیم آ، نیاز بروال آ، آفیشل پینل دیاں بہت زیادہ شکریہ۔ بھائی گراؤنڈ کلیئر، مہربانی۔ رانا بلال ویلکم اے، ساڈا مہان ایہہ وی پلیئر آ، ویلکم جی۔ چاند، چاند، میری جان۔ اور ٹوبے آلیو، ایہہ ٹوبے دی دھرتی جد تک کتھے کبڈی ہونی آ، دنیا بھر دے وچ جتھے کبڈی رہنی اے، ساڈے ٹوبے دا ناں ہمیشہ رہنا اے۔ شکیل جٹ شہید دا ناں رہنا اے، علی نورے جٹ دا ناں رہنا اے، منظور منو بلوچ دا ناں رہنا، ڈاکٹر ارشد دا ناں رہنا اے۔ اور شکیل جٹ نوں چیتے کردیاں ہویاں وسیم 9-10 تاریخ 320 دی دھرتی دے اتے بہت وڈا کپ جیہڑا اے شکیل جٹ شہید کبڈی کپ جو کرایا جا رہیا اے، تاں ذوالفقار جٹ جی، استاد راشد جٹ جی، ایہناں دے بینر ہیٹھ ایہہ چار وڈے کلب انٹرنیشنل کھڈاری، اور میں دساں کہ پاکستان دا کوئی ایسا کھڈاری نہیں ہوؤ گا جیہڑا 320 چ نہیں آؤ گا۔ 10 تاریخ والے دن 320 ضلع ٹوبہ، چار club, be are be metro, Muzammil بوٹا رائل کنگ، ننکانہ صاحب کبڈی کلب اور نال ہاؤس آف ٹائر شیر پنجاب۔ ایہہ چار کلب جو 10 تاریخ والے دن پج رہے آ اور دنیا دے سپر سٹار آ رہے آ 320 دی دھرتی تے۔ 9-10 مئی 320 شکیل جٹ شہید کبڈی کپ۔ تے سانوں ساری عمر سجنا وے تیری یاد آؤندی رہنی اے، سانوں ساری عمر سجنا وے تیری کاڑ رڑکدی رہنی اے۔ بھرا کہندے سدا چیتے آؤندا ہر گراؤنڈ چ ہر پل ایہہ بھرا دیاں یاداں وچ۔ کہندے 9-10 تاریخ نوں وڈا کھیڈ کپ جیہڑا 320 دی دھرتی تے سج رہیا اے۔ سارے بھراواں اگے، سارے پریمیاں اگے کھلے سدے آ، ہم ہما کے پہنچو۔ آپاں دعا وی کراواں گے شکیل جٹ لئی، علی نورے لئی، اور نال نال کہندے کبڈی دا وی آنند ماریو۔ اور 24-18 بھائی، ہن گراؤنڈ کلیئر کر دیو۔ میچ کھیڈیا جا رہیا۔ گراؤنڈ پلیز مہربانی کلیئر کر دیو۔ جناب ساڈے بار دے صدر جناب گادھی صاحب اور جناب عمر فاروق صاحب، جناب the welcome, بڑی مہربانی جناب، کھلیاں باہاں کھڑے متھے ویلکم۔ جی آیاں نوں جی۔ جی بھائی، ہن گراؤنڈ کلیئر کریے آپاں۔ گراؤنڈ کلیئر، گراؤنڈ کلیئر، مہربانی۔ اک منٹ چاند۔ جناب، میری ریکویسٹ، اک منٹ خاموش یار سارے۔ میری ریکویسٹ ہے جی ڈی سی صاحب اگے، ایہہ ڈی ایس او صاحب تھوڑا سائیڈ تے، کہ ایہہ جیہڑی کبڈی کھیڈ آ، ایہہ ساڈے ضلع ٹوبے نوں ہمیشہ ایہنے بہت عزت دتی، بہت نامور پلیئر ہوئے نیں اور ضلع ٹوبے دا اک سپوت شکیل جٹ، جیہنوں دنیا جاندی ہے، 2022 چ ساتھوں وکھ ہویا۔ ساڈی ریکویسٹ ہے میری ڈی سی صاحب اگے اور ساری انتظامیہ اگے کہ شکیل جٹ دے ناں دا کوئی چوک، کوئی جگہ، کجھ نہ کجھ ایہدے لئی کیتا جاوے کہ ضلع ٹوبے نوں پتہ لگے کہ اسی اپنے پتاں نال پیار کردے آں۔ ساڈی ریکویسٹ ہے۔ اور ایہہ کبڈی دا شہر ہے، پتہ لگے کھیڈاں نوں پروموٹ کرن والا شہر ہے ایہہ۔ اک واری تاڑیاں مارو آپاں شکیل جٹ لئی۔ بہت جلد ایہہ جیہڑے، ایہہ انشاءاللہ ساڈی دعا ہے، ساڈی کوشش ہے۔ لو جی، میچ شروع کرائیے آپاں۔ 24-18 فائنل میچ، دھرتی ٹوبے دی، ہمیشہ زندہ دل شخصیتاں دی دھرتی اے۔ کہندا نا فطرت اوہدی قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسی نہیں اوہدے متھے لگدے، اوہنوں آکھیں ٹوبا شہر نہ چھڈے، اوہنوں آکھیں ٹوبا شہر نہ چھڈے۔ اور بالکل جیویں گل کیتی نا بھائی شکیل جٹ دی جی، ہاں، اس توں بعد پہلی کبڈی پائے گا نوجوان جانی اندرا۔ بھائی میچ شروع رہن دو جی، it's okay جی۔ اور دیکھ رہیا جانی اندرا، چل وی اندریا پا کبڈی کھیڈ میدان دے وچ۔ دیکھ رہیا منڈا اج دے سمیں دا بھائی جی سٹار کبڈی کھلاڑی، رائیاں دا پت جانی اندرا کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، جناب مظفر گادھی صاحب، جناب صدر بار، جناب اوہناں دے نال جناب عمر فاروق باجوہ صاحب اور موٹا صاحب، بہت زیادہ شکریہ۔ ایدھر، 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 ایدھر پٹاکے، ایدھر ڈھولاں دفے۔ آہ پوائنٹ ہو گیا جانی مہر دے کھاتے۔ پوائنٹ رجانے والے رائیاں دے منڈے دا ہو گیا جی ایس سمیں۔ حاجی کاشف مشتاق جی، 5-5 ہزار روپیہ ساڈے لئی حوصلہ افزائی، بہت شکریہ۔ حاجی کاشف مشتاق جی سعودی والے، 5-5 ہزار روپیہ ساڈے لئی انعام پجیا ہے، سو انعام دا بہت بہت شکریہ۔ دوئے پاسے رانا عمر بھالو، گھماٹکے دی دھرتی والا، اوہ لگا ای علی عبداللہ کالو۔ آ صدقے، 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 آ صدقے رانا تیرے۔ اچھا، جے بھالو دی کبڈی پسند آئی نا، اک واری تاڑی مارو۔ آپاں حق نہیں رکھنا، ایہہ تہاڈے علاقے دا شیر آ بھائی جی، تاڑی مارو بھالو واسطے۔ لو اگلی کبڈی پاؤن واسطے بھائی خرم جی، آہ منڈا دیکھ رہیا کھیڈ میدان دے وچ، ویٹاں دی کبڈی دا انمولا ہیرا، بلٹ دے ناں توں جانیا جاندا۔ اگے رانا وقاص رضوی، رانے وقاص نے کیتی چڑھائی، دھون تے رکھیا ہتھ، لیکن بلٹ کہندا نا نا، کیا کر رہے، چھوڑو مجھے۔ پوائنٹ ریڈر the, point ہو گیا دھاوی دا۔ اگلی کبڈی پائے گا، کہندے ویکھنا پئے گا، احمد پائے گا چولے والا، احمد مہر، پنڈ 148 چولا۔ کھیڈ میدان دے وچ ویکھنا پئے گا کہ چار جاپھی، منصور جٹ ورگے سٹار۔ اور اگے ایدھر دیکھ رہیا کنی والے منڈے نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ ریڈر دا۔ اور جناب چوہدری ماجد جٹ مسقط اور ابوذر مسقط، جناب اوہناں ولوں احمد مہر دی تن ریڈاں، 10,000 دیاں، 10,000 دیاں احمد مہر دی تن ریڈاں۔ جانی رجانے والا اگلی ریڈ تے فیر آ گیا۔ سکھاں دی دویتری سجے ڈولے دے اتے، چھولے چھولے پپ اور سامنے، سامنے چار، چارے تیار۔ ولید گجر، ولید گجر ایس سمیں چولے والا سامنے ہویا ہے، گجراں دا منڈا۔ اور دوئے پاسے اوہ لمبی بھاج دا گھوڑا ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور ایدھر آ گیا جی شان مہر سجادے والا، سجادے والا رائیاں دا منڈا دوئے پاسے بولدا ہے دھاوا۔ شان مہر، منصور جٹ اک کنی، عمر جٹ دوئی کنی، علی عبداللہ کالو، سبحان باجوہ، چار سٹاپر کھڑے آ استاد عبدالخالق ٹونی دے، شانی رندھاوے دے، اچھی ٹائیگر باجوے دے، فرخ ریاض کالو دے، دھانے جٹ 303 والے دے، چار چارے تیار۔ اوہ لگا جی عمر جٹ، پوائنٹ ہو جاندا ای ایس سمیں شان مہر اپنے کلب دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ the کیتا وادھا۔ اک واری ویرے قسم لگے کبڈی لئی تاڑیاں ماریے، سارے رل کے تاڑیاں مارو کبڈی لئی یار۔ تاڑیاں نہیں بھائی، تاڑا چاہیدا۔ ٹوبے والے بھائی راضی آ۔ جناب عمر عباس میلا جی، ٹوبے والے پورا پیار دے رہے نیں، پورے راضی نیں۔ اج دیکھ رہیا پباں بھر ہو کے کبڈی ویکھ رہے آ۔ بلٹ دی کبڈی، چل وی نوجواناں پا کبڈی۔ مجی گجر، رانا وقاص تیار، مجی گجر، مجھے گجر دا شاگرد، کھچ پٹ لے کہ گودی چک لے سنکھڑیا یارا، تے پیر کھا لے بھکڑے نیں، قینچی ماری ہوئی کہ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لئیاں باہاں۔ صدقے گجرا، صدقے۔ دھن دھن کرا گیا، بہہ جا بہہ جا کرا گیا کھیڈ میدان دے وچ۔ لو اگلی کبڈی مجی طرح ایدھر حاجی کاشف مشتاق صاحب جناب دی طرفوں تیرے واسطے 1000 روپے انعام اور 5-5 ہزار روپیہ جناب دوواں بلاریاں واسطے حوصلہ افزائی۔ آ گیا دیکھ رانا عمر بھالو کہ جد ہی کانی ونڈ ہوندی اے، کعبے نوں ہی کنڈ ہوندی اے، سر دا بھار تے اوہی جانے جیہدے سر تے پنڈ ہوندی اے، وچ شریکے منہ تے وجی گل وی قسمے چنڈ ہوندی اے۔ چل وی اگے ویکھنا پئے گا۔ آیا جٹ میریا، جٹ نے پوری ٹرائی کیتی لیکن پوائنٹ رانا عمر بھالو۔ میاں مزمل صاحب جناب دا وی ویلکم، جی آیاں نوں، بڑی مہربانی۔ ہاں جی۔ اور جانی اندرالی۔ اور جناب صاحب بھولی دے شیر نے 3 دن سیرا کرایا۔ بھولی دے شیر نے 3 دن سیرا کرایا۔ آہ دیکھ رانا وقاص، جانی اندرا، رانا وقاص بلگنا والا تاں جانی اندرا رجانے والا۔ چل وی چل، پھاٹک بند کیتا ٹوبھے والا۔ نکلے نیں ایہدیاں کوششاں پوریاں۔ آ جاندا ای رائیں تیز رفتار دے نال پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ احمد مہر دی دوجی ریڈ ہے جی، ماجد جٹ مسقط، ابو ذر مسقط۔ احمد مہر دی جناب دوسری ریڈ ہے جی ایس ویلے 10,000 دی۔ چل وی مہرا، بول دے تاں ایس ویلے اگے منصور جٹ وی کھڑا ہے، آتی لمبڑ کھڑا ہے۔ آ دیکھ سارا ٹبر پیا۔ پے جو، پورا پنڈ۔ تن ہو گیا جی۔ لیاؤ جی ماجد جٹ ہوری 10,000 روپیہ احمد مہر دا لے کے آؤ جی۔ میرے تک پہنچاؤ 10,000 روپیہ۔ ابو ذر مسقط اور ماجد جٹ مسقط، 10,000 روپیہ پہنچاؤ احمد مہر دا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے۔ آ گیا بائی جی بلٹ دی کبڈی، چل وی۔ اور دیکھ رہا بائی، تگڑیاں کبڈیاں پائیاں منڈے نے۔ ایدھر پریس ماریا لیکن پوائنٹ ہو گیا بلٹ دا۔ کیا بات آ جناب، بائی عدنان دانا جٹ مان کردا، استاد فرخ ریاض کالو جٹ جی، شاہ رندھاوا جی، استاد عبدالخالق ٹونی زندہ باد جی۔ لو اگلی کبڈی پاؤن واسطے کھیڈ میدان دے وچ، چل وی مہراں دا پت دیکھ رہا شان مہر اور اگے چار جاپھی ٹرائی کرن واسطے، بلے بلے کرواؤن واسطے، بہہ جا بہہ جا کرواؤن واسطے دیکھ رہا منصور جٹ۔ جٹ ویریا سامنے ہویا، کجھ پتن دی ٹرائی کردا ہے لیکن ایہہ اتھرا گھوڑا، گھوڑا، گھوڑا کرا گیا۔ بلے بلے جانی اندرا کہ چمکور ٹہنیا، کئی گجھے تیر چلاندے آ، اندروں جیلس کردے، اتوں پیار ودھاندے آ۔ بوہتا منہ نہ لائیں کسے نوں، کتے دھوکھا نہ کھا جاویں۔ گجھیاں لائیاں اوقاتاں توں، گھوڑے جان پچھانے نسلاں توں تے بندے گلاں باتاں توں۔ دیکھ رہا منڈا پوری ٹرائی گیا، کھچ تے گیا، گٹے تے گیا، لیکن پوائنٹ علی بھائی ریڈر دا تے بال علی بھائی دے۔ پوائنٹ صدقے مہرا، گراڑی اڈاؤندا مہر تاں، نت گراڑیاں اڈاؤنیاں۔ پوائنٹ ایس ویلے آ گیا جی مہر دا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے رانا عمر بھالو، استاد بھولی دا شیر کہ گرو دا وڈا ناں ہویا ہے، کہ تگڑے گرو دا تگڑا چیلا، کہ گرو جنہاں دے ٹپنے چیلے جان چھڑپ۔ تگڑے گرو دا چیلا رانا عمر بھالو اور سامنے چار کھڑے آ، چارے تیار آ۔ کیہڑا بھائی ایس شیر دے سامنے ہوندا ہے، کیہڑا شیر دی مچھ نوں ہتھ لاؤندا ہے؟ آؤ لگے سبحان باجوہ۔ یار عمر بھالو دی قسم لے کے سارا ٹوبھا تاڑیاں مارے گا یار۔ ایہہ ٹوبھے دا سپوت آ، آؤن والے سمیں دا سپر سٹار آ، کہ بوہتے بوہتے ہوندے دھرتی دا بھار جگ تے، تاں روز روز آؤندے نہیں اوہ فنکار جگ تے۔ ساڈا لکھ آ سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ جم چھڈے کبڈی دے سٹار جگ تے۔ آ سٹار کبڈی کھلاڑی احمد مہر اگر کبڈی کلیئر کرے گا، آ بھنڈیاں والے بائی ایہناں ولوں وی، عامر بائی ولوں وی تیرے واسطے انعام جائے گا۔ لو ایدھر جناب، اج دے آپا جو پورا پنڈ ہی پے گیا، دو چار باہروں وی لے لو۔ نہ گلی نہ ڈنڈا، نہ گیند نہ بلا۔ ایہہ آ ساڈی ماں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ احمد ایدھر آ، احمد مہر ایدھر جناب تیرے واسطے جائے گا انعام۔ اور ایدھر جناب جانی اندرا، چل وی اندریا پا کبڈی۔ جانی اندرا، مہر پرویز دا پت، عبدالخالق ٹونی دا شاگرد۔ دیکھ رہا بائی جی، گرو نے وی تگڑی کبڈی کھیڈی آ۔ ایدھر چیلا وی کوکے چل رہیا۔ تے ایہہ بائی ایدھر دیکھ رہا، گجرا بارہ ویکھ کے صدقے۔ ایدھر منڈے نے پریس ماریا رانا وقاص رضوی اور پوائنٹ ہو گیا جناب دھاوی دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں جانی مہر جوڑدا ہویا، شان مہر سجادے والا، تگڑے گرو دا چیلا، رانا ماجد شہزادہ کوچ پاکستان واپڈا، کوچ جناب HEC، coach UCP، coach جٹ رشید کبڈی کلب، ایہہ اوہدا شاگرد ہے۔ آہ دیکھ جٹ ویریا مہر دے سامنے، عمر جٹ، شان مہر، آئے ہائے یار، تاڑیاں مارو سارے رل کے اس واری رائی لئی۔ آئی شان مہر سجادے والا، دکھ توڑ دتے آ کہ سرعام جوبراں نے ہک ٹھوک کے گڑھ دتا کیلا، نیزے والی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی آلیو، راجے کھلے متراں نے دکھ توڑ تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی آلیو، راجے کھلے متراں نے دکھ توڑ تے۔ ولید گجر عرف بلٹ مہت کالو ولوں، ایہدی ہر ریڈ جیہڑی اے 2000 دی پئی اے۔ پچھلیاں جیہڑیاں ریڈاں پئیاں، ہر ریڈ کاؤنٹ کر کے مہت کالو یوکے، ہر ریڈ 2000 دی عرف بلٹ دی پئی اے گراؤنڈ دے وچ۔ جناب رانا عمر بھالو، چل وی بھالو نے بائی جی، کہندے کہ زندگی تو زندہ دلی کا نام ہے، مردہ دل تو خاک جیا کرتے ہیں، زندگی تو سب جیتے ہیں، ایسے جیو کہ مثال بن جائے۔ ایس نوجوان نے by S event they وچ، ایس نیشنل وچ مثال پیدا کیتی آ، جیہڑا پورے سال بائی گراؤنڈاں چ گلاں ہونیاں ایس کھلاڑی دیاں۔ اور حاجی عبدالباری رندھاوے دی وسل، ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا دیکھ رہا رانا عمر بھالو دے کھاتے۔ ہاں جی، ایہہ ریویو دی منگ اے جی، ایہہ ساڈے سٹاپر۔ ہو گئی جی، ہو گئی۔ سبحان، ٹھیک اے، ریویو ہو گیا۔ ریویو ہو گیا، میچ جاری رہن دو۔ اور ایدھر جناب جانی اندرا، جانی اندرا کہندے ریڈ پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ جانی، 1 منٹ، 1 منٹ جی، پہلاں ریویو چیک ہوؤگا، فیر میچ جیہڑا آپاں شروع کراواں گے۔ ایہہ سکور بورڈ اک واری کلیئر کر دیو، آپاں عوام نوں جانکاری دے دئیے بھرا۔ ایہہ 27 پوائنٹ اتلے نظر آ رہے نیں۔ ایہہ تھلڑے، نیلی شرٹاں نوں پراں کر۔ 27-34 آ جی، ٹھیک آ۔ 27 آزاد کبڈی کلب اور 34 منشا کبڈی کلب۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ تاڑیاں ماردے آ پنجابیو۔ آؤ جی، کبڈی دی جت ہوئی آ اج بائی۔ جو جت ہونی آ، کبڈی دی ہونی آ بائی جی۔ دیکھ رہا، کوکے جٹ دے منڈیاں نے بہہ جا بہہ جا کرا چھڈی جے۔ آ گیا کھیڈ میدان دے وچ جانی اندرا کبڈی پاؤن واسطے۔ چل وی اندریا پا کبڈی۔ ایہہ انکھی پتر لاڈلا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان۔ ماں نے جمیا پتر سورما، جیہدی سب توں وکھری دھک۔ ایہہ پھردا وچ میدان دے، ایہہ کلا وی جیویں لکھ۔ دیکھ رہا، بلے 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 بلے۔ چل وی نوجوانا، ہو جا قائم۔ گٹ پھڑ لیا، قینچی ماری اور کھچاں بائی the. ہاں علی بھائی، کریں چرچا یارا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمے ریڈر دا۔ لے وی منشے گجر کبڈی کلب دا جیہڑا جاپھی جپھا لائے۔ حاجی کاشف مشتاق ولوں ہر جپھا 2000 دا۔ حاجی کاشف مشتاق ولوں 2000 دا جپھا ہو گیا منشے گجر کبڈی کلب دا۔ آہ دیکھ منصور جٹ، احمد مہر، پے گیا پڑ، پے گئے ساہناں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ اور صدقے، پوائنٹ ہو گیا جی ایس سمے۔ علی، 1 منٹ۔ علی، کبڈی مہنگی ہو گئی آ۔ پول بائی آیا ساڈا یو کے توں، اوہنے کہیا جنے جپھے، ہر جپھے دی قیمت 2000 ہوئے گی۔ پول بائی you کے والے، اوہناں دے طرفوں ہر جپھا 2000 دی۔ اور ایدھر ویکھنا پئے گا جناب، ایداں کبڈی پروموٹ ہوندی اے، چاہے ایہہ لہندا پنجاب آ، جے چڑھدا پنجاب آ، چاہے گورے آ، ایہہ کبڈی نال پیار کردے آ، کیونکہ چاند، چاند، 1 منٹ۔ لے وی ہر بندہ نا اک واری کبڈی دی کھیڈ توں ہٹ کے کبڈی نال پیار دا ثبوت دین لئی ہر بندہ اک واری ٹوبے شیلے لئی تاڑیاں مارو، نالے رولا ہونا چاہیدا اے۔ تاڑیاں مارو سارے رل کے۔ ہلا گلا، ہلا گلا، ہلا گلا۔ آندے او ٹوبے آلیو، ذرا اپنے آن دا ثبوت دیو۔ دھن دھن ہو گئی، بہہ جا بہہ جا ہو گئی کھیڈ میدان دے وچ کبڈی والی۔ کہندے نا گجر صاحب، کئی مر کے قوم دا ناں کڈھدے نیں، کئی جمدے نیں مڑن کانے۔ کوئی قوم دا وقت الطاف ہوندے، ایہناں نے جوں دا بھرم سیانے۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ پچھان اے۔ کوئی اک دا جمدا نسل دے وچ، جت کرن شریک وی مان اے۔ اج دیکھنا بائی، علاقہ مان کردا، ماپے مان کردے ایہناں پتراں تے، ماپیاں دے ولی پت۔ گراؤنڈ دی دیکھنا زینت بنی ہوئے، دھن دھن والا ماحول، بہہ جا بہہ جا۔ اور پیجاں والے بائیاں دا دھنواد آ جو پورے ورلڈ دے وچ جناب ساڈا ودھیا ماحول دکھا رہے آ۔ اور جے کے سپورٹ زندہ باد اور پنجابی میڈیا اور سپورٹ لاہور۔ کبڈی آ گیا جی عارف بلٹ، عارف بلٹ دا دھاوا جی ایس سمے کبڈی دے اتے۔ اور سامنے کیہڑا لگدا جی، کیہڑا ویردا؟ رانا عبداللہ لگا، رانا عبداللہ دا عارف بلٹ۔ اور صدقے بلٹ تیریاں اج نکلنیاں توں صدقے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمے عارف بلٹ دے کھاتے۔ رانا عمر بھالو، آخری پل چل رہے نیں فائنل میچ دے۔ دنیا دیاں عین نظراں ٹکیاں، کیہڑی چیمپیئن ہوندی، کیہڑی ٹرافی نوں ہتھ پاؤندی اے، کیہڑی ڈپٹی کمشنر صاحب دی آ شاباشی لیندی اے۔ ایدھر ساڈے ضلع کونسل دے سی ای او جناب چوہدری کاشف گجر صاحب، اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب منور سر کملانہ صاحب پوری چس لے رہے نیں۔ ہائے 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 ہائے، صدقے۔ علی بھائی، بورڈ کلیئر کروا دیو۔ بھالو، میاں ابرار صاحب سد لئیے۔ او یار، سکور بورڈ کلیئر کرا دیو بھرا۔ سکور بورڈ کلیئر کرا دیو ساڈے پچھوں۔ جناب ساڈے افسراں ولوں ایہہ اعلان آ، ایہہ آرڈر آ کہ سکور بورڈ جیہڑا آپاں کلیئر کرا دئیے۔ مجی اگر ایس جپھے تے سٹاپ کرے گا، ایہدے واسطے جناب مان سیوا ہون گے۔ چل وی مجی گجر، اگے جانی اندرا کھیڈ میدان دے وچ اور بولڈ بھائی ساڈا یو کے والا، اوہناں طرفوں وی انعام جائے گا۔ مجی بھائی۔ آ صدقے، صدقے رانجھا تیرے صدقے جائیے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جانی دا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں شان مہر شہزادے والا، شان مہر شہزادے والا 300 پائی، شہزادہ پنڈ والا ماجد شہزادے دا شاگرد ایس سمیں۔ کہندا نا، پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جاندے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ منصور جٹ لگا، شان مہر منصور جٹ، چل وی چل۔ آ صدقے، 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 ایہہ راہی بہت سیانا اے، ایہہ راہی بہت سیانا۔ تاڑیاں مارو سارے رل کے یارا۔ بھائی میلہ لٹ گیا، رانا ماجد جی، میلہ لٹ گیا بندہ۔ اور دیکھ رہا کھیڈ میدان دے وچ کدے آ گیا بلٹ۔ چل وی بلٹا پا کبڈی، کہ جیہنوں دل توں وکھ نہیں کیتا، اوہی آہندا ککھ نہیں کیتا۔ میرے کول وی صفر ہے سن، پر میں سو نوں لکھ نہیں کیتا۔ بلٹ وی دیکھ رہا، پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اج فائنل میچ، فائنل ٹکر۔ اور دیکھ رہا احمد مہر نکلیا چولے والا کھیڈ میدان دے وچ۔ ایس منڈے نے بائی جی کوکے جڑے آ، عمر چھوٹی آ لیکن کارنامے وڈے آ۔ چل وی احمد مہر چولے والا کھیڈ میدان دے وچ۔ اور اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا منڈا ٹرائی کرے گا۔ 2 نمبر توں دیکھ رہا منڈا کھچ تے گیا، لمڑاں دا پت گودی چکدا ہویا، لک دوالے بانہاں کردا ہویا، ڈھاہ کے اتے بہہ گیا جداں مجھ نوں مسالہ دئی دا۔ اور کڑماں والی جپھی، میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ صدقے، صدقے لمڑا، صدقے، صدقے۔ کھچاں وجدیاں ہوئیاں حاجی عبدالواحد رندھاوے دی وسل، پوائنٹ جاپھی دا۔ آتی لمبڑ، منظر لمبڑ دا بائی 311 والے دا۔ آئی آتی لمبڑ پھاڑدا کر۔ علی بھائی، اک منٹ، ایدھر آ لمبڑا، ایدھر آ۔ لمبڑا ایدھر آ، تیرے واسطے جناب ساڈے یو کے والیاں دی طرفوں 2000 جائے گا۔ ایدھر بھائی 2000 روپیہ۔ لمبڑا ایدھر آ جا۔ اور ایدھر دیکھ رہا جانی اندرا، جانی اندرا کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ اور اگے چار انمولے ہیرے، ویکھنا پئے گا کیہڑا تن تن کروائے گا، کیہڑا بہہ جا بہہ جا کرائے گا۔ جانی بھائی قائم ہو جا۔ رانا وقاص، ایدھر دیکھ رہا ولید گجر، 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 صدقے، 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 صدقے۔ علی بھائی گل کریں۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جانی مہر دے کھاتے۔ جانی مہر پوائنٹ the وادھا کردا ہویا۔ لے وی نمبر وی تقریباً لگ گئے جی، لگ گئے آ۔ فائنل میچ اے، دھرتی ٹوبے دی، ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ دیاں محبتاں نوں سلام، محنتاں نوں سلام اور سلام ضلع کونسل سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ، گورنمنٹ آف پنجاب دیاں ایہہ محنتاں، محبتاں، کھیڈاں دے نال پیار۔ ایدھر فیر آ گیا جی ایس سمیں رانا عمر بھالو، علی عبداللہ کالا، آ بھالو نان سٹاپ ریڈر آ جی۔ آ صدقے، صدقے، صدقے تیرے صدقے۔ سد بولی دا شیر حاجی قاسم مشتاق ہوری پوری ٹھٹھ لے رہے آ۔ آ گیا جی دوئے پاسے کبڈی دے اتے ایس سمیں فیر عارف بلٹ، عارف بلٹ ایس سمیں دھاوا بولدا ہے گراؤنڈ دے وچ۔ مجی گجر اک کنی، آ لگئی مجی گجر، مجی گجر دا عارف بلٹ، عارف بلٹ ماہت کہلوں ولوں ہر ریڈ 2000 دی، ہر ریڈ ماہت کہلوں یو کے 2000 اور 5000 روپیہ ماہت کہلوں یو کے جناب ساڈے لئی پجیا۔ سو بہت شکریہ، 5000 روپیہ میرے لئی ماہت کہلوں آل آف you کے۔ ایدھر شان مہر شہزادے والا نچدا، کلولے کردا کہ میری نچدی جوانی، پبھاں بھار سجنا۔ میری نچدی جوانی، پبھاں بھار سجنا۔ آ گیا جانی اندرا کھیڈ میدان دے وچ اور ڈی سی ٹوبہ جناب اور سٹیج دے وچ موجود جناب دا شکریہ۔ عمر باس میلہ صاحب کلی کلی ریڈ، کلے کلے جپھے تے پوری چس سواد لیندے ہوئے۔ ایدھر رانا وقاص، رانا، رانا تے جانی، جانی تے راجپوت۔ پوائنٹ ہو گیا جانی اندرے دا۔ کھیڈ میدان دے وچ فیر دیکھنا فلاں چ پوائنٹ the کردا ہویا وادھا۔ حاجی رانا عمر بھالو، رانا عمر بھالو دوئے پاسے۔ کبڈی۔ اور ایدھر ویکھنا پئے گا بھالو دی کبڈی، بھالو دی کبڈی، پٹاں تے تھاپیاں وجدیاں ہوئیاں۔ کھیڈ میدان دے وچ ویکھنا پئے گا کیہڑا نوجوان دھن دھن کروائے گا۔ منصور جٹ ورگا سٹار، ویکھنا پئے گا۔ منصور قائم ہو جا بھائی۔ دیکھ رہا منصور جٹ گیا کھچ تے، گیا کھچ تے، بلے، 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 قینچی وجدی، کھچاں وجدیاں ہوئیاں منصور جٹ، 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 جٹ تے عمر بھالو۔ آ جا وی آ جا۔ رانا عمر بھالو، جاپھی دا پوائنٹ آیا جٹا، منصور جٹ دا ہو گیا پوائنٹ۔ اور عارف بلٹ تیرے لئی وی مہد کالو ولوں موٹر سائیکل دا اعلان آ جی، مان سمان ہوؤگا۔ مہد کالو یو کے، عارف بلٹ، چل وی 9 والے کپ دے موٹر سائیکل جیہڑا اے، ایہہ عارف بلٹ نوں ایہہ دتا جاؤگا۔ ایہہ مہد کالو آل آف you کے۔ اور جانی اندرے دا فخرِ ٹوبہ ولوں موٹر سائیکل دا اعلان ہو گیا جی۔ جانی اندرے دا فخرِ ٹوبہ کبڈی کلب ولوں، شانی رندھاوا ولوں جناب اعلان ہو گیا جی، جانی اندرے دا، عارف بلٹ دا جناب مہد کالو ولوں۔ اک ریٹ تے موٹر سائیکل مان سنمان ہو رہیا۔ جانی اندرے نوں وی کہندے فخرِ ٹوبہ کلب ولوں موٹر سائیکل دے نال مان سنمان کیتا گیا شانی رندھاوا صاحب ایہناں ولوں۔ اور دیکھنا بھائی جی، تن تن والا ماحول بنیا ہے کھیڈ میدان دے وچ۔ استاد شیرا جی، چس آئی جے، میچ دی چس سواد بنیا ہویا بھائی جی۔ دیکھنا تن تن والا ماحول، کلی کلی ریڈ تے بھائی پورا زور لگ رہیا، سواد آ رہیا۔ اور ضلع ٹوبہ ٹیک سنگھ دیکھنا بھائی جی، پورا مان دیندے ہوئے، محبت دیندے ہوئے، مخلص انسان اور ساڈے ضلعے ٹوبے دے جنہاں نے ہمیشہ پیار ونڈیا، محبت ونڈی۔ چاند لو you. استاد راشد جی، لگدا 20 والے چ وی ایداں ای گلاں ہونیاں ہر میچ دیاں۔ 20 والے کبڈی کپ دے وی کہندے 9-10 تریک نوں ایداں ای پٹاکے پینے، ایداں چنگیاڑے نکلنے آ۔ کہندے آ نا، جتنے آں یا ہارنے آں، توں ویکھی جا کی کرنے آں۔ ساڈے دل وچ کوڈی رہندی اے، اسیں کوڈی دا تاں بھرنے آں۔ جتنے آں یا ہارنے آں، کتے بانہہ ول ہے بولدا۔ ایہہ جنگ نہیں تلواراں دی، کوڈی کھیڈنا شوق اے متراں دا۔ کوئی گل نہیں جتاں ہاراں دی، کوڈی کھیڈنا شوق اے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ لو جی، اج the final match آخری پل، ساڈے ڈپٹی کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب عمر عباس سمیلا صاحب، ایہہ جناب دیاں محبتاں، پریتاں، آدر ستکار جناب اسسٹنٹ کمشنر ٹوبہ ٹیک سنگھ جناب منور حسین کملانہ صاحب، جناب دے ہمراہ جناب سی ای او ضلع کونسل چوہدری کاشف گجر صاحب جناب، اور سارے پردھاناں دا بہت بہت شکریہ۔ وشیش طور تے ڈپٹی کمشنر صاحب دا، اج دا جیہڑا ایہناں نے قیمتی ویلا وی کڈھیا اے۔ ایہہ ٹوبے دے وچ بہت سارے ترقیاتی کم ہو رہے نیں، ٹوبے وچ بہت زیادہ خوشحالی دے جیہڑے ایہہ کم ہو رہے نیں، بہت زیادہ شکریہ جی۔ اور جناب اک وڈا ای اعلان آ، جانی اندرا ساڈے علاقے the top دا کبڈی کھلاڑی، بھائی واسطے جناب فخرِ ٹوبہ، چوہدری شانی رندھاوا صاحب، چوہدری اسید بھولا صاحب رجانے والے جناب دی طرفوں موٹر سائیکل دے نال مان سنمان کیتا جائے گا جانی اندرے دا۔ چل وی کبڈی پاؤن واسطے بلٹ بالکل تیار بر تیار۔ اور اج بلٹ نے بھائی جی کوکے جڑے آ اور گراؤنڈ کلیئر کر دیو۔ چل وی۔ ایہدے لئی چاند مہد کالو، نوافل کالو، تاں فرخ ریاض کالو، جناب 409 والیو نالوں جناب موٹر سائیکل دا اعلان ہو گیا جی عارف بلٹ دے لئی وی۔ چل وی دوئے پاسے عارف بلٹ لگا ای ایس سمیں منڈا کنڈی والا، ٹٹ کے لک پرے۔ آئے ہائے یار قسم اے، تاڑیاں مارو سارے رل کے، پوائنٹ جاپھی دا یار۔ یار اجے وی تاڑی نہیں نا مارنی ہیگی، تاں موٹر سائیکل ککاں مار لو، تاڑیاں مارو سارے رل کے یار۔ علی بھائی، اک منٹ، آ جاپھی آ جا ایدھر، جاپھی ایدھر آ۔ جناب ساڈے حاجی کاشف صاحب بگ سپانسر، یاراں دا یار، متراں دا متر، حافظ شیراز صاحب لو you truck بھر کے۔ 2000 دا جپھا چاند، ہر جپھا 2000 دا، حاجی کاشف مشتاق سودھیا، میاں شیراز صاحب، منشے گجر کبڈی کلب دا۔ لے وی ایہہ جیہڑا میری، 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 میری جان، میری جان، میری جان۔ ہیلو۔ بھائی تیک سمجھا تھوڑا جیہا ایہنوں۔ میچ شروع رہن دیو، مہربانی یار۔ باہروں کوئی بندہ گراؤنڈ چ نہ آئے، مہربانی۔ ایدھر استاد شیرا مینوں نظر آیا سی، قادر آباد والا چیمپیئن پاکستان آرمی ٹیم the coach جناب، ایس وشیش طور تے پجے آ۔ ایدھر پوائنٹ کیندا جی ایہہ؟ ریویو جیہڑا ایہہ چیک کیتا جاؤگا، ریویو وکھاؤ اور آپاں نمبر وی دسیے ضرور۔ اک واری سکور بورڈ ول جھاتی ماریے، آہ نمبر کڈھ کے دسیں بھرا، یا اک واری ایہدا فیصلہ کر ای لئیے، فیر نمبر دسدے آں۔ فائنل میچ چیمپیئن دی ٹرافی نوں کیہڑا ہتھ پاؤندا اے، کیہدی بیٹھک چ جا کے ٹرافی سجدی اے، ایہہ سماں دسوگا۔ کجھ پل باقی نیں، چیمپیئن دا لقب ایہہ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ اور علی بھائی، شکریہ جی۔ ٹرافی وی نال 5 لکھ۔ اک واری بائی جی نا دھن دھن ہو جاندے جدوں 5 لکھ سندے۔ پہلا انعام 5 لکھ روپیہ بیمہ ٹرافی، سیکنڈ انعام 3.5 لکھ۔ جاپھی دا جی۔ اور دیکھ رہا پوائنٹ جاپھی دا۔ اور ویکھاں گے کیہڑا منڈا کبڈی پائے گا۔ کہندے نکلیا سٹار کبڈی کھلاڑی کھیڈ میدان دے وچ۔ دیکھ رہا مہراں دا پت اور کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ گراؤنڈ دے وچ کوچ وی کوئی نہیں آ سکدا۔ چاند کہ راتاں نوں نہیں سوندے جنہاں دنے اگ لاؤنی آ، اوہ ڈردے نہیں ہوندے جنہاں دنیا ڈراؤنی آ۔ کئی واری اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے توں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، دن چنگے آؤندے نہیں، لیاؤنے پیندے آ۔ چنگے دن آؤندے نہیں او، لیاؤنے پیندے آ۔ جیویں اج جٹ نے اج چنگا دن آ دیکھ شیرا، مہد کالو ولوں 5000 دا جپھا، مہد کالو ولوں 5000 دا جپھا جی، مہد کالو یو کے 5000 دا جپھا۔ ایدھر جانی اندرا۔ چل وی جانی اندرا، جانی اندرے دا بھائی جی ہوئے گا مان سنمان موٹر سائیکل دے نال۔ چودھری اصغر بھولا صاحب، شانی رندھاوا صاحب ایہناں ولوں۔ اگے رانا وقاص رضوی سامنے ہویا دیکھ رہیا۔ جناب عمر عباس میلا صاحب، کبڈی ویکھ کے کلی کلی ریڈ تے کلے کلے جپھے تے زور لگیا۔ صدقے، صدقے کبڈی، کبڈی، کبڈی۔ بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ دیکھ رہیا منڈا فیر فلاں چ پان دا وعدہ کر گیا۔ رانا عمر بھالو آ گیا کھیڈ میدان دے وچ۔ چل وی، رستے پوڑاں دے کدے نہیں بدل ہوندے، کونجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی وچ بند ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، تے سجن دلاں چ کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ آ دیکھنا جٹ سامنے ہویا، ویکھنا پئے گا بلے بلے کرواؤن واسطے۔ دوجے پاسے رانا عمر بھالو، عمر بھالو، عمر بھالو دھکے وجدے ہوئے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ او کیویں او ٹوبے والیو، کی حال چال اے؟ اک واری تاڑیاں تے مارو سارے رل کے یارا۔ کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ کہ جتھے ہتھ پائی دا، کم سرے لائی دا۔ ایویں نہیں ایہہ بچہ بچہ فین یاراں دی چڑھائی دا۔ ایویں نہیں ایہہ بچہ بچہ فین یاراں دی چڑھائی دا۔ اودھر سارا ٹبر لگا اور رائیاں دا منڈا کہندا میں نہیں پھڑیا جانا اج۔ پوائنٹ احمد مہر دے کھاتے۔ ایدھر لڈیاں پیندیاں، ایہہ من خوش ہو رہے نیں دنیا دے، ایہہ دنیا خوش اے، ایدھر وی دنیا خوش اے۔ ایدھر فخر ٹوبہ ولوں کہندے موٹر سائیکل، شانی رندھاوے ولوں، اسجد بھولے ولوں ایہہ موٹر سائیکل دا اعلان اے۔ جانی اندرے دی اج the performance دیکھ کے۔ سو وڈے دھنواد اے، وڈیاں مبارکاں عبدالخالق ٹونی جی تہانوں وی۔ ایدھر ویکھ یارا، آ جانی اندرا، آ رجانے والا، آ رجانے والا، آ رجانے والا۔ کیا کر رہے ہو؟ پوائنٹ جانی دا۔ آ گیا اگلی کبڈی پاؤن واسطے نوجوان مہراں دا پت، ٹچ ماریا اور پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ دیکھ رہیا اگلی کبڈی، کہندے بلٹ پائے گئے منڈے دا چھوٹا قد، کہ پھیتا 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 ماہیا میرا نکا جیہا میں کھچ کے برابر کیتا۔ ویکھاں گے کیہڑا نوجوان ٹرائی کرے گا مجی گجر کے سٹار دھن دھن کرواؤن واسطے۔ دیکھ رہیا رانا ویریا، کھچ پٹی آ، بلے بلے دھکے وجدے ہوئے، گٹا پھڑیا ہویا، گودی چکیا ہویا، منڈے نت نہیں بازاریں جانا تے لے دے ایہنوں ناشپاتیاں۔ صدقے سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لئیاں باہاں۔ حاجی کاشف ولوں 2000، 2000۔ ہاں، آ جا وی یار، آ جا، آ جا، آ جا۔ حاجی کاشف مشتاق صاحب ایسے نال ہی۔ اور میچ وی کیا؟ منشا گجر، ون the match. منشا گجر، بھرا ماجد چیمپیئن، آل ٹائم چیمپیئن، کہ پیندی اے فیر دھک چیمپیئن۔ رانا ماجد جی، نال نال جناب صاحب ذوالفقار جٹ جی، سعد راشد، آ ماجد، آ رانا۔ سو منشا گجر چیمپیئن، ضلع ٹوبہ، تحصیل دے جیہڑے چیمپیئن، سو ڈھیراں مبارکاں۔ آؤ جی، سکورر لے کے آؤ جی۔ سکور ایدھر دسو جی، آ کے سٹیج تے لے کے آؤ۔ سکور بورڈ والے بھرا، ایہہ سانوں سٹیج تے آ کے دسو، ایہہ سکور دی جانکاری، ایہہ کی رہی اے فائنل میچ دی۔ سکور بورڈ والا بھرا ساڈے کول آ جے، سکور بورڈ والا بھرا ساڈے کول آ جے، آ کے دسے ذرا سٹیج ولوں۔ سو ڈی ایس او صاحب، من خوش ہو گیا۔ ہاں جی۔ 40 پوائنٹ آ جی، اک منٹ جی، 40 پوائنٹ آ جی آزاد کبڈی کلب عبدالخالق ٹونی اور 45 پوائنٹ منشا گجر۔ اک واری تاڑیاں، 5 پوائنٹ منشا گجر دے جیہڑے آ، 5 پوائنٹاں توں چیمپیئن اج دا ایہہ کبڈی کپ۔ سو آپاں ہن ایہہ پرائز ڈسٹریبیوٹ، تقسیم انعامات۔ ایہہ جمیل صاحب۔ میں دوواں ٹیماں دے جیہڑے کھڈاری نیں، گزارش کراں گا تھوڑا جیہا سٹیج والی سائیڈ نوں آ جان۔ اور تقسیم انعامات دی گل ہن کرن لگے آں۔ رزلٹ جیہڑا ساڈے تک آؤن لگا۔ میں اک واری فیر شکریہ ادا کراں گا میرے پیرا فورس والے نوجواناں دا، جنہاں نے 2-3 دن بہت اچھی ڈیوٹی دتی اے۔ پنجاب پولیس والیاں نے، پیرا فورس والے، تہاڈا بہت شکریہ، نال نال ریسکیو والیاں دا بہت شکریہ، مکمل انتظامیہ دا بہت زیادہ شکریہ۔ ایس دے نال ہی اور ضلع کونسل اے سی او صاحب دا بہت زیادہ شکریہ، اسسٹنٹ کمشنر ٹوبہ جناب منور حسین کملانہ صاحب دا بے حد مشکور، چوہدری کاشف گجر صاحب سی ای او ضلع کونسل ٹوبہ اور ڈپٹی کمشنر ٹوبہ جناب عمر عباس میلہ صاحب جناب دا بے حد مشکور۔ تقسیم انعامات دی گل کراں گے۔ تہانوں سب توں پہلاں ایہہ میں ریکویسٹ کراں گا انتظامیہ کہ آپاں بالکل سٹیج کلیئر کر دئیے۔ کیمرہ مین تھوڑا جیہا الرٹ ہو جاؤ، پیجاں والے، ایتھے تھوڑا جیہا رستہ چھڈنا پینا یار، رستہ تھوڑا جیہا کلیئر کرنا پینا تاکہ جیہڑے پلیئر یا کوچز صاحبان ہونے نیں، اوہناں نوں آؤن دے وچ کوئی مشکل نہ پیش آوے۔ سب توں پہلاں میں ایہہ آواز ماراں گا، ایہہ جیہڑی سیمی فائنل لوزر ٹیماں دے وچوں بابا نور فقیر کبڈی کلب کمالیہ آئے جی۔ بابا نور فقیر کبڈی کلب کمالیے the coach یا کوئی نمائندہ آیا تے آ کے اپنی ایہہ جیہڑی ایہہ ٹرافی وصول کرے۔ جناب ساڈے جناب ڈی سی صاحب۔ آؤ جی، سیمی فائنل لوزر بابا نور فقیر کبڈی کلب۔ تاں سمیع اللہ باجوہ صاحب آؤ، نہیں آئے۔ اور اس توں بعد میں، باجوہ صاحب کنی لیٹ ہو۔ لو جی۔ ٹرافی لے کے آؤ جی۔ ایہہ سمیع اللہ باجوہ صاحب، بابا نور فقیر کبڈی کلب، سمیع اللہ باجوہ صاحب جیہڑے آ جی سیمی فائنل، ایہہ لوز ٹیم جیہڑی اے، ایہہ ساڈی ایہہ اوہدے لئی۔ ایہہ اک واری ایس ٹیم لئی وی تاڑی مارو یار، ایہہ وی ساڈے ایونٹ دا حصہ بنے رہے۔ میں شکریہ ادا کردا۔ اور ایس توں بعد میں نیکسٹ آواز ماراں گا قادرآباد، استاد نصیر جٹ قادرآباد والے ہن اپنی ٹرافی وصول کرن۔ ایہہ سیمی فائنل لوزر ٹیم اے جی، ایہہ وی۔ استاد نصیر جٹ قادرآباد والے آؤ، اگر میری آواز سنائی دے رہی اے۔ استاد شیرا جی آؤ، اپنا جیہڑا ایہہ آ گئے نیں جی۔ ایہہ دسدے جائیے جی، ایہہ اوہ کوچ اے جیہنے پاکستان آرمی دی ایتکی نیشنل ٹیم جتوائی۔ اک واری شیرے لئی تاڑیاں مارو یار۔ ایہہ اوہ ٹوبے دا سپوت اے جیہنے ایہہ چیمپیئن دا لقب ایتکی نیشنل دے وچ اپنی ٹائٹل جیہڑا اے پاکستان آرمی نوں دوایا اے۔ استاد نصیر جی، ساڈیاں دعاواں تہاڈے نال نیں، ضلع ٹوبے دیاں محبتاں تہاڈے نال نیں۔ اک واری تاڑیاں مارو یار، ایہہ وڈا کوچ آ ساڈے پاکستان آرمی دا۔ سو ایس سمیں جے ایہناں لئی ایہہ ٹرافی اور اعزاز دتا جا رہیا۔ اور ٹورنامنٹ the best stopper, tournament the best stopper مظہر ولد شریف منشا گجر کبڈی کلب والا۔ مجھی آ جے، اک واری تاڑیاں مار دیو سارے بھرا رل کے۔ ایہہ مینوں وی اج ایہدے ناں دا پتا لگا، مجھی کہندے آ سارے، تاڑیاں مارو۔ ایہہ ٹورنامنٹ دا ایہہ بیسٹ سٹاپر دا، ایہہ جیہڑی ٹرافی ویکھو کڈی خوبصورت اے۔ ایہہ نال ایہہ نقد کیش، ایہہ پرائز اے، ایہہ ڈپٹی کمشنر صاحب دیاں محبتاں نیں، ایہہ اے سی صاحب دیاں محبتاں نیں۔ یار اپنے پتر لئی تاڑیاں مارو، ایہہ ایہدے لئی تاڑیاں ہونیاں چاہیدیاں یار اک واری۔ اور ٹورنامنٹ دا جیہڑا بیسٹ ریڈر، ٹورنامنٹ دا جیہڑا بیسٹ ریڈر عمر لیاقت ولد لیاقت المعروف عمر بھالو، رانا عمر بھالو۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ سو استاد بھولی، استاد بھولی، ایہہ پیر بھائی نیں دوویں جی، استاد بھولی دے دوویں شاگرد رانا ماجد تے عمر بھالو، ایہہ استاد بھولی دے شاگرد دوویں جیہڑے۔ استاد بھولی جی، ایہہ لگدا کتے دور ای جے، لیکن ساڈیاں تہاڈیاں دعاواں ساڈے نال نیں۔ لو you, تاڑیاں مارو جی اک واری۔ اج دا تحصیل لیول دا جیہڑا بیسٹ ریڈر، ایہہ بڑے وڈے اعزاز دی گل اے، ایہہ بڑے وڈے اعزاز دی گل اے۔ ایہہ بھالو لئی وی استاد بھولی نے آؤن دو یار۔ ایہہ پہلاں ایہنے پیار نال کہنا، بعد چ لڑ وی پیندا جے۔ آؤن دو ایہنوں تاں نوں۔ تاڑی مارو استاد بھولی لئی اک واری۔ ایہہ ساڈے بہت اچھے اور درویش جیہے کوچ نیں استاد بھولی جی۔ اللہ پاک، ایہہ تہاڈیاں محنتاں دے رنگ نیں جی ایہہ۔ ایہہ تہاڈے وڈے شاگرد نیں، دنیا منائی، اج چھوٹے نے وی دنیا منائی نیں۔ سو اکو ای گرو دے دو چیلے، اک چیمپیئن دا لقب، دوجے بیسٹ ریڈر دا لقب۔ سو سنیارا جی، لو you. اور ایس توں بعد میرے انٹر تحصیل کبڈی چیمپیئن شپ 2026 دی جیہڑی runner up team, second team, میں کپتان اور کوچ نوں آواز ماراں گا۔ آزاد کبڈی کلب۔ ٹھیک اے جی، پہلاں جی آپاں آزاد کبڈی کلب دا ہر کھڈاری جیہڑا ایہہ آ جے، میڈل پین گے ہر کھڈاری نوں۔ آزاد کبڈی کلب دا ہر پلیئر میرے سٹیج دے سامنے آ جے، جیہنوں جیہنوں آواز ماراں گے اوہ سٹیج دے اتے آئی جائے گا۔ آزاد کبڈی کلب دے سارے پلیئر جیہڑے آ، سٹیج دے سامنے آ جاؤ جی۔ آؤ جی، ایہہ پہلاں آئے گا جی جانی اندرا اے جی، جانی اندرا اے جی، جانی اندرا اپنا میڈل لوے، جانی اندرا۔ جانی اندرا اے جی، جانی۔ ہو گئے نیں؟ شکریہ جی۔ ہن میں ایہہ thank you جی سارے کوچاں دا، میری طرفوں، ایہہ ساری انتظامیہ ولوں، ڈپٹی صاحب ولوں، ڈی سی صاحب ولوں تہاڈا thank you. آؤ جی، ایس توں بعد منشا کبڈی کلب دے جنے کھڈاری اے، میں آواز ماراں گا۔ سب توں پہلاں ایہہ شان مہر آئے جی، ایہہ میڈل لے کے آؤ جی۔ شان مہر، ایہہ سجادے نوں بلونگ کردا اے۔ ایہہ میں نال ای مجھی گجر آئے جی۔ ایہہ رانا وکاس ملنگنا والا وی آ جے نال ای۔ ایہہ کتھے عمر بھالو، رانا عمر بھالو نال ای آ جے جی ایس سمیں۔ تے ساڈا احمد مہر چولہے والا، رانا عبداللہ، رانا عبداللہ۔ کوئی وی پلیئر نہ رہوے یار، منشا گجر کبڈی کلب دا کوئی پلیئر نہ رہوے۔ احمد ہوری سارے آؤ۔ رانا عمر بھالو کتھے آ جی؟ رانا عمر بھالو آؤ جی۔ ہیرا وی آئے جی، ہیرا قصائی، ہیرا قصائی آئے۔ ولید گجر وی آئے۔